آون واسطے لالاں نوں چا کے اپنے موڈھیاں تے، کھڈاون واسطے لالاں نوں چا کے اپنے موڈھیاں تے۔ سوہنے حسنین نوں جھولے، سوہنے حسنین نوں جھولے خدا دے یار دیندے نے۔ علی دے لال نے لجپال نسلاں تار دیندے نے۔ گواہ کربل دی دھرتی اے، گواہ کربل دی دھرتی اے، جے پچھنا ای تے جا پچھ لے۔ نانے دے دین دی خاطر، نانے دے دین دی خاطر او بچڑے وار دیندے نے۔ علی دے لال نے لجپال نسلاں تار دیندے نے۔ جیہدی بیڑی وی ڈب جاوے غماں دے ڈونگھے دریا وچ، جیہدی بیڑی وی ڈب جاوے غماں دے ڈونگھے دریا وچ، علی دے لاڈلے دوویں، علی دے لاڈلے دوویں اوہنوں لا پار دیندے نے۔ علی دے لال نے لجپال نسلاں تار دیندے نے۔ ایہناں ورگا سخی سوہنا نہ دنیا تے کوئی ہونا۔ ایہناں ورگا سخی سوہنا نہ دنیا تے کوئی ہونا۔ کرم ایہو جیہا کردے، کرم ایہو جیہا کردے، ایہہ سینہ ٹھار دیندے نے۔ علی دے لال نے لجپال نسلاں تار دیندے نے۔ توں منگ عباس دے کولوں سخی حسنین دا صدقہ، توں منگ عباس دے کولوں سخی حسنین دا صدقہ۔ اسے ویلے مولا غازی، اسے ویلے مولا غازی علمبردار دیندے نے۔ علی دے لال نے لجپال نسلاں تار دیندے نے۔ کرم دیاں کر کے ایہہ نظراں، ایہہ بخت سوار دیندے نے۔ علی دے لال نے لجپال نسلاں تار دیندے نے۔ درود پاک پڑھیے، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ سارے اپنے لباں نوں کھول کے میرے آقا دی ذات تے درود پاک پڑھو۔ الصلوٰۃ، آواز نہیں آئی، سارے بولو، الصلوٰۃ والسلام علیک سیدی یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ دھیمے لہجے دے اندر چند منٹ دی نوکری پیش کرنے دی سعادت حاصل کراں گا۔ اگر لفظ کے سکون، اطمینان ملے تے سبحان اللہ فرما چھڑیا جے۔ توجہ ہے سب دی؟ اک دفعہ بولو کھاں سبحان اللہ۔ چونکہ مشکل لفظاں دا انتخاب کیتا ہے، پڑھے لکھے دوست احباب تشریف فرما او، حقیقتاً قدردان بیٹھے ہو، لفظاں دے پرستار بیٹھے ہو، لفظاں دے پجاری بیٹھے ہو۔ پہلی لائن میں تہاڈی سماعتاں دے حوالے کر رہیا کہ یہی ہے علم کہ علم و ادب حسین سے ہے۔ حقیقتاً سارے ایتھے آئی ہوئے جیہڑا حسینی ہے۔ ہاں جی، میرے مولا، میں دعا کر رہیا، میرے مولا، ان مست حالوں کی دعا سن لے، ان بے چینوں کو چین دے دے، حسب و نسب کا لحاظ کر کے مولا تو بانٹ دے، یزیدیوں کو یزید دے دے، ان حسینیوں کو حسین دے دے۔ ہاں۔ لو جی، پہلی لائن میں پھر دوبارہ ریپیٹ کر رہیا۔ یہی ہے علم کہ علم و ادب حسین سے ہے، یہی ہے علم۔ کیونکہ میں اردو میٹرک تکن، اپنے سر جی محمد اصغر رازی صاحب تشریف فرما نیں، انہاں کول میں پڑھی ہے، تو انہاں دا جو فیض ہے میں یقیناً تہاڈے تکن چند لفظاں دے وچ پہنچا رہیا۔ یہی ہے علم کہ علم و ادب حسین سے ہے، میرے قلم میں تحرک کا ڈھب حسین سے ہے۔ یہی ہے علم۔ لو جی، چوتھا مصرع، سنانا میں، سننا تسی اے، سمجھانا میں، سمجھنا تسی۔ تہاڈے مقدر، میں آستانہ عالیہ کلر سیداں شریف توں حاضری پیش کر کے ایتھے حاضر ہویا، چونکہ اج رات میں فری سی، میں کہیا چلو، جامع مسجد اپنی مرکزی دے وچ نوکری واسطے چلے جائیے۔ لو جی، میں ہن تہانوں اک مصرع سمجھا رہیا، نجف بھائی وی خصوصی توجہ رکھن۔ یہی ہے علم کہ علم و ادب حسین سے ہے، میرے قلم میں تحرک کا ڈھب حسین سے ہے، میرے قلم میں تحرک کا ڈھب حسین سے ہے۔ نماز، روزہ، حج، زکوٰۃ، عدل و جہاد، یہ سب ہیں دین۔ اوئے لوگو، سن لو، یہ سب حسین سے ہے۔ ہائے ہائے۔ نماز، روزہ، حج و زکوٰۃ، عدل و جہاد، یہ سب ہیں دین، سن لو، یہ سب حسین سے ہے۔ راشد بھائی، اگلا خوبصورت مصرع، توجہ ہووے تے اک واری فرماؤ سبحان اللہ۔ بھائی، سمجھ آ رہی ہے جناب؟ تے پھر سبحان اللہ وی سمجھ آلی۔ بہت شکریہ۔ جس کی صورت بھی مثل صورت ہو۔ توجہ بھائی، توجہ۔ میں پنجابی وی پڑھساں، لیکن تھوڑا جیہا مینوں سبق سنا لین دیو۔ جس کی صورت بھی مثل صورت ہو۔ قبلہ سر جی، ایہہ اک لائن دے وچ میں دو صورتاں دا استعمال کیتا ہے، دو صورتاں دا تذکرہ، اک صورت صواد نال، اک صورت سین نال۔ صواد آلی صورت دا مطلب ہے شکل، چہرہ۔ سین آلی صورت دا مطلب ہے حالت، کیفیت۔ دو صورتاں دا ذکر میں اک لائن چ استعمال کیتا ہے، ذرا سنیا جے اور دلاں تے ہتھ رکھ کے سبحان اللہ فرمایا جے۔ توجہ، جس کی صورت بھی مثل صورت ہو، وہ شاہ مشرقین کیا ہوگا؟ جس کا اکبر رسول جیسا ہے، کیا خبر وہ حسین کیا ہوگا؟ شاباش بھائی، شاباش بھائی، مل پا چھڈیا جے، مل پا چھڈیا۔ میرا دل کر رہیا کہ اک واری میں مڑ پڑھاں۔ بھائی، کھبے پاسے والے بڑا گھٹ بولدے پئے او، حالانکہ دل والیاں دا پاسا ہوندا۔ سبحان اللہ سارے آکھ دے۔ جس کی صورت بھی مثل صورت ہو، وہ شاہ مشرقین کیا ہوگا؟ کبھی محمد کی میم لکھنا، کبھی علی کی بھی عین پڑھنا، کبھی رسالت کا ناز لکھنا، کبھی شاہ مشرقین پڑھنا۔ میں حسن کے سارے زاویوں کو حسین میں تلاش کرتا ہوں اکثر، میرا عقیدہ سا بن گیا ہے حسین لکھنا، حسین پڑھنا۔ ہائے۔ واہ واہ۔ جس کی صورت بھی، بھائی صاحب، موبائل نوں چھوڑ کے میرے ول توجہ۔ جس کی صورت بھی مثل صورت ہو، وہ شاہ مشرقین کیا ہوگا؟ جس کا اکبر رسول جیسا ہے، کیا خبر وہ حسین کیا ہوگا؟ کیا خبر وہ حسین، میں آکھیا کیا خبر وہ حسین کیا ہوگا؟ ذرا جو دل سے یہ کہا، بتا کہ کیا حسین ہے؟ صدا یہ آئی، جان لے صدا صدا حسین ہے۔ جس دا ہتھ اٹھیا ہے، اللہ کرے ہتھ جلدی توں جلدی کربلا شریف مولا حسین دی ضریح نال لگ جائے یار۔ کتنی خوبصورت میں دعا دے رہیا۔ توجہ، ذرا جو دل سے یہ کہا، بتا کہ کیا حسین ہے، صدا یہ آئی۔ جی ٹھیک ہے، جی ٹھیک ہے، میں بالکل، آکھو سبحان اللہ۔ ذرا جو دل سے یہ کہا، بتا کہ کیا حسین ہے، صدا یہ آئی، جان لے صدا صدا حسین ہے۔ میرا مصرع ثانی ختم ہووے، اک ہتھ مولا حسن دے ناں تے تہاڈا اٹھ جاوے، اک ہتھ مولا حسین دے ناں تے اٹھ جائے۔ ذرا جو دل سے یہ کہا، بتا کہ کیا حسین ہے، صدا یہ آئی، جان لے صدا صدا حسین ہے۔ عجب لڑی ہے جنگ بھی حسین نے یزید سے، یزید مٹ گیا مگر جگہ جگہ، جگہ جگہ، جگہ حسین ہے۔ ہاں، سلامت، سلامت رہیے، سلامت رہیے۔ اللہ ایہہ ہتھ سلامت رکھن، اللہ ایہہ ہتھ کسے کمینے دا محتاج۔ دو مصرعے میں پڑھ چھڈے نیں، تیسرا مصرع آ گیا۔ ذرا جو دل سے یہ کہا، بتا کہ کیا حسین ہے، صدا یہ آئی، جان لے صدا صدا حسین ہے۔ عجب لڑی ہے جنگ بھی حسین نے یزید سے، یزید مٹ گیا۔ استقبال کیجیے، نعرۂ تکبیر، خوبصورت نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ آستانہ عالیہ حضرت کہلیاں والا شریف، آستانہ عالیہ حضرت کہلیاں والا شریف، آستانہ عالیہ حضرت کہلیاں والا شریف، آستانہ عالیہ حضرت کہلیاں والا شریف۔ ماشاءاللہ، قبلہ فخر السادات، آل نبی اولاد علی، پیر طریقت و شریعت، حضرت صاحبزادہ پیر سید محمد سجاد حیدر شاہ صاحب بخاری کیلانی مجددی، زیب سجادہ آستانہ عالیہ حضرت کہلیاں والا شریف، قبلہ دی جلوہ گری ہو چکی۔ آپ نوں دعوت خطاب، میں انشاءاللہ مصرع آخری مکمل کرن توں بعد میں آپ نوں دعوت خطاب عرض کراں گا۔ تمام احباب اپنی اپنی نشستاں تے تشریف فرما ہو جاؤ۔ بہت شکریہ۔ اپنی اپنی جگہ تے تشریف رکھو۔ بہت مہربانی، تشریف رکھو، تشریف رکھیں، ماشاءاللہ۔ توجہ، ذرا جو دل سے یہ کہا، بتا کہ کیا حسین ہے، صدا یہ آئی، جان لے صدا صدا حسین ہے۔ عجب لڑی ہے جنگ بھی حسین نے یزید سے، یزید مٹ گیا مگر جگہ جگہ حسین ہے، جگہ جگہ حسین ہے۔ اور توجہ نال مصرع سنیا جے، حسین مٹ سکے یہ یزید کی تھی آرزو، یزید مٹ گیا مگر جگہ جگہ حسین ہے۔ بہت شکریہ، میری حاضری تمام۔ اک اصلاح کر دئیے نا۔ چونکہ اس مجمع دے اندر یہ بات ہوئی ہے تو اس مرکز دا یہ تقاضا ہے۔ حیدری صاحب ایک شعر پڑھیا ہے کہ جس کا اکبر رسول جیسا ہے وہ حسین کیا ہوگا، تو اس طرح نہیں کہنا چاہیے، کیونکہ مطلق جدوں جیسا، حضور جیسا کوئی نہیں ہو سکدا۔ ایہہ ساڈے پیارے نیں، اس واسطے غصہ نہیں۔ اوہدا ایہہ ہوندا کوئی بندہ گل پلے بنھ کے لے نہ جائے۔ اگر تشبیہ جو ہے وہ ہم شکل مصطفیٰ دی، جن کا چہرہ، تو اس واسطے ایہہ ساڈے پیارے نیں۔ تو ہن پیر صاحب دے نال تشریف لے آئے ہوئے حافظ شرافت صاحب، 2-2 منٹ دی حاضری۔ درود درود پاک تمامی حضرات۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی حسینی ہے۔ الحمد کہ اپنا تو ایماں بھی حسینی ہے۔ اور تم سمجھو یا نہ سمجھو، اپنا تو عقیدہ ہے۔ ہر قاری کے ہونٹوں پر قرآن بھی حسینی ہے، ہر قاری کے ہونٹوں پر قرآن بھی حسینی ہے۔ اور جبریل امیں جن کے جھولے کو جھلاتے ہیں، جھولے کو جھلاتے ہیں، کیا خوب کہ آقا کا درباں بھی حسینی ہے، کیا خوب کہ آقا کا درباں بھی حسینی ہے۔ اور رونق ہے جو مسجدوں میں شبیر کے صدقے سے، یہ منبر بھی حسینی ہے، اذاں بھی حسینی ہے۔ الحمد کہ اپنا تو ایماں بھی حسینی ہے۔ صلی اللہ علیک یا سیدی یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ڈیرا جا حسین لایا، کربل سے آ کے، ڈیرا جا حسین لایا، کربل سے آ کے، حوراں نے سلام کیتا اتھروں بہا کے، ڈیرا جا حسین لایا، کربل وچ آ کے حوراں نے سلام کیتا، اتھروں بہا کے۔ بال مچا دین اتوں واریا حسین نے، بیڑا لوکو دین والا تاریا حسین نے۔ آقا ڈولیا نہیں ذرا جناں بھار ایڈا چا کے، حوراں نے سلام کیتا اتھروں بہا کے، حوراں نے سلام کیتا اتھروں۔ جی بالکل، بلا تاخیر میں فخر السادات آل نبی اولاد علی جناب صاحبزادہ پیر سید محمد سجاد حیدر شاہ صاحب بخاری مجددی زیب سجادہ آستانہ عالیہ حضرت کہلیاں والا شریف، آپ کے خوبصورت نعروں کی گونج میں میں قبلہ کو خطاب کے لیے دعوت دے رہا ہوں۔ نعرۂ تکبیر، محبت سے نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ اکھ دی ٹھنڈک دل دا چین، اکھ دی ٹھنڈک دل دا چین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ، الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، وعلی آلہ وصحابہ اجمعین۔ لا نبی بعدہ وہو رحمۃ للعالمین وخاتم النبیین۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فقل تعالوا ندع ابناءکم و ابناءنا و ابناءکم و نساءنا و نساءکم و انفسنا و انفسکم ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین۔ صدق اللہ العظیم۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بڑی عقیدت محبت نال سارے مل کے درود پاک پڑھو۔ حقیقتوں کا ترجمان حسین ہے، حسین ہے۔ شجاعتوں کا آسمان حسین ہے، حسین ہے۔ نور چشم مصطفیٰ، نور چشم مصطفیٰ، سرور قلب مرتضیٰ۔ راحت جان مومناں حسین ہے، حسین ہے۔ جہاں عطا کی حد نہیں، کوئی سوال مسترد نہیں، ایسا بحر بے کراں حسین ہے، حسین ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا توں بعد آقائے نامدار، مدنی تاجدار، تاجدار مدینہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات تے ہدیہ درود و سلام پیش کرن توں بعد نہایت واجب الاحترام، صد احترام علماء ربانی، علماء اہل سنت جماعت، مجاہد اہل سنت، امام جامعہ ہذا حضرت علامہ مولانا قاری عرفان صاحب اور مجاہد اہل سنت، خطیب پاکستان، شہزادہ آل رسول حضرت پیر سید فیاض الحسن شاہ صاحب، خطیب جامعہ ہذا۔ سب توں پہلاں آپ احباب نوں میں مبارکباد دینا۔ اپنے عقائد دی اصلاح واسطے تسی شاہ صاحب دے زیر نگرانی ماشاءاللہ کافی مسائل سکھ رہے ہو عقائد دے اتے۔ شاہ صاحب نے اس علاقے وچ بہت زیادہ کم کیتا۔ اللہ تعالیٰ شاہ صاحب دے علم وچ، عمل وچ ہور زیادہ برکتاں عطا فرمائے۔ اور پہلی دفعہ کیونکہ اس مسجد وچ میری حاضری ہے، ایہہ وی شاہ صاحب دی محبت ہے۔ پچھلے دن انہاں مینوں یاد کیتا تے میں حاضر ہو گیا۔ قاری عرفان صاحب نال ویسے وی ساڈا بڑا پیار ہے۔ مسلک دا جیہڑا وی بندہ پرچار کرے، نعرہ لگا۔ سب توں پہلاں میں عرض کراں گا، اسی اہل سنت ہاں۔ اللہ تعالیٰ نے سانوں اوہ پاک مسلک عطا فرمایا جن دا ہر عقیدہ نور علی نور۔ ساڈے عقیدے دی بنیاد چار عناصر تے رکھی گئی: اللہ دے قرآن تے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان تے، اقوال صحابہ تے، قیاس مجتہدین تے۔ چار عناصر مکمل ہون تے اہل سنت دا عقیدہ بندا ہے۔ سب توں پہلاں مختصر میں عقیدہ اپنا پیش کراں گا۔ امام ربانی حضرت مجدد الف ثانی، کیونکہ میرے سلسلے دا بہت بڑا نام ہے، آپ نے گفتگو کردیاں ہویاں عقیدے نوں سمندر جس طرح کوزے وچ بند کرنا ہے، اوہدی مثل آپ نے اک فقرے دے اندر عقیدہ اہل سنت نوں بیان فرمایا۔ آپ نے فرمایا، افضلیت شیخین علی و عثمان کی محبت جتھے اکٹھی ہووے، اوتھے اہل سنت دا عقیدہ بندا ہے۔ اک واری سبحان اللہ کرو، شاہ صاحب تہانوں کجھ نہیں آکھنا۔ نہ خرچہ ہوندا ہے، نہ پرچہ ہوندا ہے۔ مینوں پتہ لگے، کیونکہ میں شاہ صاحب دے ویڈیو کلپ ویکھدا رہنا، بڑے تسی محبت والے ہو، بڑے جلالی خطاب سندے ہو۔ چلو، میں وی انہاں دا بھائی ہاں، سید زادہ۔ میرے واسطے کوئی گل چنگی لگے تے حضور واسطے کردا۔ نالے شاہ صاحب دی تسی زیارت کرو، نالے سبحان اللہ کرو۔ سب توں پہلاں میں عرض کراں گا، اس پرفتن دور دے اندر جو حالات بن چکے نیں، اگر اسی اپنی تعلیمات، اپنے بزرگان دین دی تعلیمات تے عمل کردے، اپنی رائے قائم نہ کردے تے امت دا ایہہ حال نہ ہوندا۔ دو بزرگان دین ایسے نیں جنہاں نے، اگر انہاں دے نقش قدم تے اسی چلیے تے کدی اسی گمراہ نہ ہوئیے۔ اک حضرت امام ربانی مجدد پاک اور اک حضرت احمد رضا خان صاحب بریلوی، جنہاں نے مسلک حقہ اہل سنت جماعت حنفی بریلوی، اور میں عرض کراں گا، اسی اہل سنت حنفی بریلوی ہاں۔ بعض لوگ اہل سنت اپنے آپ نوں کہندے نیں، لیکن بریلوی لگانا پسند نہیں کردے۔ تے میں عرض کراں گا کہ کیلانی حضرت کہلیانوالی شریف وچ رہنے والے نیں، دوسرے احباب جیہڑے نیں، اوہ وی نال کیلانی لکھدے نیں۔ ساڈے گلے وچ نسبت دا پٹا ہوندا ہے تے لوکاں نوں پتہ لگ جاندا اصل کیلانی آہ نیں۔ تے اسی بریلوی اس واسطے لانے ہاں کہ پتہ لگ جائے یا رسول اللہ والی جماعت کیہڑی ہے، لبیک یا رسول اللہ۔ تے میں ایہہ عرض کراں گا کہ حضرت امام ربانی مجدد الف ثانی نے دو عقیدے آپ دے حضرات دے سامنے میں عرض کر کے اگے چلاں گا۔ آپ فرماندے نیں، افضلیت شیخین علی و عثمان کی محبت جتھے اکٹھی ہووے، اوتھے اہل سنت دا عقیدہ بندا ہے۔ اور دوسرا عقیدہ آپ اہل بیت پاک دی محبت وچ بیان فرماندیاں ہویاں کہندے نیں، محبت اہل بیت سرمایہ اہل سنت است۔ کیونکہ صحابہ وی ساڈے نیں اور اہل بیت پاک وی ساڈے نیں۔ اس پرفتن دور دے اندر مسئلہ ایہہ وے کہ لوکاں دا معیار منن دا جیہڑا ہے، اوہ کوئی علم و حدیث نہیں ہے، قرآن و حدیث نہیں ہے، بلکہ پیراں دیاں لمیاں گڈیاں نیں، پیراں دیاں کوٹھیاں نیں، جبے قبے نیں۔ تے پیر ویکھنا جے تے فیض الحسن شاہ صاحب نوں ویکھو، جنہاں ساری زندگی دین دے نام وقف کیتی، اللہ انہاں نوں جزائے خیر عطا فرمائے۔ اور جگہ جگہ قریہ قریہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین دا ہوکا دے رہے نیں۔ اج لوکاں دا معیار زندگی جیہڑا ہے منن دا، اوہ ایہہ وے کہ جتنی وڈی گڈی ہووے نا، اوڈا وڈا پیر ہوندا ہے۔ اوہدی قطبیت جیہڑی ہے، اوہ نقیب محفل جو مرضی اوہنوں بنا لین اس وقت۔ میں عرض کراں گا، جتنے وی بڑے پیر ہو جان، صاحبزادے ہو جان، صدیق اکبر دی جتیاں توں میں سارے وار چھڈاں۔ اوہدی وجہ کہ اسی صحابی نہیں بن سکدے۔ ایہہ وہم شریف اسی کڈھ چھڈیے ذہن دے وچوں کہ ساڈا معیار جیہڑا نا، اسی آل رسول ہاں تے اسی صحابہ توں ودھ جاں گے۔ صحابی صرف اوہ ہے جنہیں جاگدے ہوئے کملی والے دی زیارت کر لئی۔ تے میں عرض کراں گا کہ خدارا اس شعر دے اُتے عمل ضرور کرو کہ دستار کے ہر پیچ کی تصدیق ضروری ہے، دستار کے ہر پیچ کی تصدیق ضروری ہے، ہر صاحب دستار مسیحا نہیں ہوتا۔ میں اشارہ دے چھڈیا، تسی سمجھے نہیں گل۔ تے اسی حسین پاک دے بھی خادم ہاں اور حضرت سیدنا صدیق اکبر دے بھی خادم ہاں۔ اگر سب توں بڑا صوفی ویکھنا ہے تے صدیق اکبر توں وڈا صوفی بھی کوئی نہیں۔ کیونکہ حضرت داتا صاحب حضور لاہور والی سرکار نوں کسے نے عرض کیتی، حضور، صوفی کون ہے؟ فرمایا، سب توں بڑے صوفی صدیق اکبر نیں۔ تے میں عرض کراں گا، پھر حضرت مجدد پاک بیٹھے سن، تشریف فرما سن، تذکرہ آ گیا پیری مریدی دا۔ کسے نے کہیا، فلاں پیر بڑا اچھا ہے، فلاں مرید بڑا اچھا ہے۔ عرض کیتی، حضور، آپ نے کوئی رائے نہیں دتی، آپ دے نزدیک پیر کیہڑا اچھا ہے، مرید کیہڑا اچھا ہے؟ حضرت مجدد پاک نے فرمایا، میرے نزدیک کملی والے جیہا پیر کوئی نہیں، صدیق اکبر جیہا مرید کوئی نہیں۔ ایہہ پیری مریدی دا سلسلہ حضرت صدیق اکبر توں چلیا، اور جیہڑا انہاں دی تعلیمات تے عمل کرے گا، اصل مرید کامل صادق اوہنوں کہیا جاندا ہے۔ آپ نے تن درجے عرض کیتے، حضور، اولاد بھی قربان، مال بھی قربان، تے آخری فرمایا، مرشد دا دیدار وے باہو، مینوں لکھ کروڑاں حجاں ہو، دیدار، النظر الی وجہ رسول اللہ۔ یا رسول اللہ، میں سویرے ویکھاں، راتی ویکھاں، اٹھدے بہندے ویکھاں، کملی والیا نظر صدیق دی ہووے، چہرہ کملی والیا تہاڈا ہووے۔ سب توں پہلاں میں عرض کراں گا، کیونکہ مینوں حکم ہویا کہ عقائد اہل سنت نوں بیان کرنا ہے، تے ساڈا اوہی عقیدہ ہے اس مسجد والیاں دا، شاہ صاحب دے منن والیاں دا، جو عقیدہ مولا علی کرم اللہ وجہہ الکریم۔ ایتھے میں دو چیزاں عرض کراں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حق علی دے نال اور علی حق دے نال۔ فرمایا، جتھے حق ہووے گا، اوتھے علی ہووے گا، اور جتھے علی ہووے گا، حق اودھر ہووے گا۔ لیکن ایتھے فرمایا، علی دے نال حق ہے، لیکن فاروق اعظم دے بارے وچ فرمایا، میرے فاروق دی زبان تے حق بولدا ہے۔ زور نال، زور نال کہیا سبحان اللہ۔ اوہدی وجہ کہ اسی منن والے ہاں صدیق اکبر دے بھی، فاروق اعظم دے بھی۔ اور ایہہ جیہڑا لفظ بولیا جاندا، یا ایھا الذین آمنوا، ایہہ پتہ جے کدوں شروع ہویا؟ اللہ نے اک گھٹ 90 واری قرآن دے اندر ایمان والے نوں مخاطب فرما کے یا ایھا الذین آمنوا آکھیا ہے۔ ایہہ اودوں نازل ہویا جدوں حضرت فاروق اعظم اسلام قبول کر کے نبی پاک دے غلام بنے۔ ایہہ مومن دا لفظ کہندے نیں، ایہہ مومن نیں۔ پہلاں مومن، ایمان والیاں دا لفظ نہیں سی بولیا جاندا۔ جدوں حضرت فاروق اعظم مسلمان ہوئے، پھر اللہ نے فرمایا، یا ایھا الذین آمنوا، اے ایمان والیو۔ قرآن پاک دی اک آیہ کریمہ پڑھن دا شرف حاصل کیتا ہے۔ 9 ہجری دے اندر نجران دا اک وفد حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال مناظرہ کرن آیا اللہ تعالیٰ دی ربوبیت دا، کیونکہ انہاں دا عقیدہ سی عیسائیاں دا کہ حضرت عیسیٰ اللہ تعالیٰ دے بیٹے نیں۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس چیز دے اُتے دلائل فرمائے، رد فرمایا، لیکن انہاں لوگاں نے اس گل نوں تسلیم نہ کیتا، منیا نہ۔ اللہ نے پھر فرمایا، انہاں نوں کہو میدان وچ آ جان، مباہلہ کر لئیے، جیہڑا سچا ہووے گا اوہدا پتہ لگ جائے گا۔ تے اللہ کریم نے اوتھے فرمایا کہ ایہہ اپنے بیٹے لے آن، تسی اپنے بیٹے لے آؤ۔ ایہہ اپنیاں بیٹیاں لے آن، تسی اپنی بیٹی لے آؤ۔ ایہہ اپنیاں جاناں لے آن، تسی اپنیاں جاناں لے آؤ۔ زور نال کہیا سبحان اللہ۔ ایتھے اج کل کجھ سید اوہ کہندے نیں جی اسی حضرت ابو طالب نال ڈائریکٹ ساڈا رابطہ ہے، اسی حضور دی اولاد نہیں۔ حالانکہ قرآن پاک دی نص دے نال ثابت ہے، اللہ نے فرمایا اپنے بیٹے لے کے آؤ۔ انہاں نوں کہو تسی اپنے لیاؤ، تسی اپنے، اے کملی والے، تسی اپنے بیٹے لے کے آؤ۔ بیٹیاں دی صورت وچ حضور نے حسن تے حسین پیش فرمائے۔ زور زور کہیا سبحان اللہ۔ جیہڑا بندہ اس چیز دا انکار کردا، قرآن دی نص دا انکار کردا ہے۔ اوہدی وجہ اللہ نے فرمایا کہ اپنے بیٹے لے کے آؤ، حضور نے حسن حسین لے کے، اپنی بیٹی لے کے آؤ، فاطمۃ الزہرا لے کے آئے۔ زور نال کہیا سبحان اللہ۔ پھر فرمایا اپنا نفس لے کے آؤ، تے مولا علی نوں حضور نے یاد فرمایا۔ زور نال کہیا سبحان۔ تے میں عرض کراں گا، کیونکہ اسی اہل سنت ہاں، تمام حدیثاں میرے ہن PDF دے اندر، میرے کول موبائل دے اندر تقریباً 200 حدیثاں اس وقت اہل بیت پاک دی شان وچ ہن وی موجود نیں۔ میں جیہڑیاں اپنی نظر وچوں گزاریاں نیں، حدیثاں پڑھیاں نیں، اوہ ایہہ وے کہ ساریاں حدیثاں دے اندر محبت اہل بیت پاک دا ذکر کیتا گیا ہے، افضلیت دا ذکر نہیں ہویا۔ اسی ہن ریسرچ کر رہے ہاں، ساڈے علماء سارے بیٹھ کے، کہ یار کوئی حدیث ایسی دسو جیہدے وچ اہل بیت پاک نوں بعد از انبیاء افضل کہیا ہووے۔ انہاں کہیا جی ساڈی نظر وچ اجے تک ایسی کوئی حدیث نظر نہیں آئی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کوئی ایسا فرمان ہووے جیہدے وچ افضلیت علی المرتضیٰ نوں بیان کیتا گیا ہووے۔ محبت اہل بیت پاک نوں تے ہر مسلمان تے واجب کیتا گیا ہے۔ محبت اسی اگے وی بڑی کردے ہاں۔ ذوق نال کہہ دیو سبحان اللہ۔ تے میں شاہ صاحب دے سہارے ایہہ گل کراں گا کہ دو عقائد نوں مکس کیتا گیا۔ اک افضلیت شیخین دا عقیدہ ہے، اک محبت علی دا عقیدہ ہے، میرے مجدد پاک دا عقیدہ ہے۔ اونی دیر کوئی ولی نہیں بندا جتنی دیر اوہدے سینے وچ حب علی نہیں آ جاندا۔ ذوق نال، ذوق نال کہہ سبحان اللہ۔ علی علی کہن والے ولی بن جاندے نیں، باغ نبوت دی اوہ کلی بن جاندے نیں۔ جو عقیدہ مولا علی دا ہے، اوہی عقیدہ فیض الحسن شاہ صاحب دا ہے، اوہی عقیدہ سجاد حیدر دا ہے۔ تے جیہڑے صحیح العقیدہ سنی نیں، اہل سنت سید نیں، انہاں دا ایہی عقیدہ ہے۔ اور میں بارہا واری اپنی تقاریر دے اندر ایہہ جملہ بول چکیا کہ جیہدے تے رنگ علی ہووے۔ ہن تسی ایہہ کہو کہ نسل علی ہونا ہور گل ہے، رنگ علی ہونا ہور گل۔ ایتھے میں مثال اک دینا چاہنا کہ ساڈے علاقے دے اندر اک پنڈ ہے، پنڈ دے اندر اک مسلم شیخ دا دربار ہے۔ اوتھے میں گیا تقریر واسطے، لوک دیوے چاڑھ رہے سن۔ میری عادت ہے کہ فاتحہ پڑھنی ہر مزار تے، جیہڑے وی اللہ والیاں دا مزار نظر آئے۔ میں لوکاں نوں، پنڈ والیاں نوں پچھیا کہ یار، اس بندے دا تعارف کی؟ انہاں کہیا جی، ذات دے مسلم شیخ نیں۔ تے میں کہیا، ایتھے بزرگ نیں، دیوے چاڑھ رہے نیں۔ انہاں کہیا، گل ہے کہ اس نے سید دا ادب کیتا سی۔ میں کہیا، سید صاحب کیہڑے کم لگے سن؟ کہن لگے سن، اوہ بکریاں دے چھیڑو سن، بکریاں دے چھیڑو سن۔ ایہنے ادب کیتا، سید صاحب نوں کنڈ نہ کیتی، ڈگ پیا، ڈگ کے بے ہوش ہو گیا۔ خواب دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم زیارت ہوئی۔ آپ نے فرمایا، تیرا نام کی ہے؟ کہن لگا، جی میرا نام ہے رنگو، مینوں رنگو مسلی سارے کہندے، رنگو رنگو میرا نام ہے۔ فرمایا، میرے سید دا ادب کیتا ای میری اولاد دا، جا اج توں بعد رنگ علی تیرے تے چاڑھ دتا۔ جدوں، اک منٹ، جدوں میں جملہ سنیا نا لوکاں کولوں، اس علاقے دے لوکاں دے کولوں، تے میرے ذہن میں خیال آیا کہ یار، سید صاحب چھیڑو بکریاں دے رہ گئے تے رنگو نمبر لے گیا۔ ذوق نال، ذوق نال کہہ سبحان اللہ۔ کیونکہ ولایت علی جیہڑی ہے، اوہ تے سیداں دے اپنے گھر دی ہے، تے مسلم شیخ ہو کے سید دا ادب کر کے رنگ علی تے اوہ لے گیا، سید فیر چھیڑو توں چھیڑو رہ گیا۔ تے میں عرض کراں گا، جس سید دے اتے رنگ علی چڑھ جے، صدیق دا منکر کدی نہیں ہویا۔ کہہ دو سبحان اللہ۔ اس پرفتن دور دے اندر کہندے نیں اسی نسل علی ہاں۔ میں کہیا میرے دادا وی نسل علی سن، رنگ لین گئے سن شیر ربانی کول۔ تے آپ نے جیہڑا پچھیا سی نا، کی کون ہوندے ہو؟ عرض کیتی، جی سید ہونے ہاں۔ فرمایا، اگر چاہو تے حسن دا نور نہ کر دئیے؟ اوہ نسل علی تے اگے ہی سن اوہ۔ ایہہ جیہڑا کہیا نا حسن دا نور، ایہہ جے ولایت علی۔ نسل علی ہونا ہور کمال ہے، رنگ علی ہونا ہور کمال ہے۔ اور میرا عقیدہ ہے، جیہدے تے رنگ علی چڑھ جائے، اوہ صدیق دے وی اونے ہی گن گاندا ہے جنا مولا علی دا گاندا۔ ذوق نال کہہ۔ اسی ہتھ بنھے خادماں ساریاں دے، کیونکہ میں سلسلہ عالیہ نقشبندیہ نال تعلق رکھدا، میرا ویسے وی پیر خانہ صدیق اکبر دا در ہے۔ سانوں تے فیض اوتھوں ملیا تے مولا علی نے مہر لائی۔ ذوق نال کہہ سبحان۔ تے میں عرض کرنا کہ اللہ کریم نے فرمایا، تسی اپنے بیٹے لے آؤ، اپنے بیٹے لے آن، تسی اپنی بیٹی لے آؤ۔ ہن بعض بندے کہندے جی حضور دیاں اگر چار صاحبزادیاں سن تے مباہلے دے درمیان حضور اک کیوں لے کے گئے؟ اودوں ہے نہیں اک سن۔ مباہلے توں پہلاں حضور دیاں ترے صاحبزادیاں دا وصال ہو چکیا سی، اس ویلے موجود وی نہیں سن۔ اور دوسرا، مائی پاک دے نال نبی پاک نے بڑی محبت فرمائی۔ اوہدی وجہ کہ نسل حضور خاتون جنت توں چلی ہے۔ ذوق نال کہہ سبحان۔ حسنی ہوئی ہے یا حسینی ہوئی ہے؟ دو سیداں یا حسنی ہون دے یا حسینی ہون دے، انہاں نوں سید کہیا جاندا ہے، کیونکہ نبی پاک نے فرمایا ہر انسان دی نسل باپ توں چلدی۔ باپ توں چلدی، اور میری نسل میری بیٹی فاطمہ توں چلے گی۔ ایہہ وی حضور دی شان۔ حضرت مولا علی نے ہور وی نکاح مبارک فرمائے۔ اوہ علوی شہزادے نیں، سید اوہ نیں جیہڑے خاتونِ جنت دے بطن وچوں ہوئے، یا حسنی ہون یا حسینی ہون۔ پیار نال کہو سبحان اللہ۔ تے میں عرض کر رہیا کہ میرے آقا نے فرمایا، اپنی اہل بیت پاک نوں اکٹھا فرمایا، حسن حسین نوں بیٹیاں دی جگہ تے، خاتونِ جنت نوں بیٹی دی جگہ تے، اور نفساں دی جگہ، جان دی جگہ، اپنے نفس اور پیارے دی جگہ تے حضرت مولا علی نوں یاد فرمایا اور فرمایا، میں بد دعا دواں گا، تسی آمین آکھنا۔ سرکار نے فرمایا، اگر میں بد دعا دیندا اور میری اہل بیت پاک آمین کہہ دیندی، تے اسماناں توں اگ بارش ہونی سی، اگ دی بارش ہونی سی۔ ایہہ اہل بیت پاک دا اختیار ہے کہ اک واری عرض کر دین، آمین آکھ دین۔ بعض لوگ کہندے نیں کہ حسین، العیاذ باللہ، لوگ جیہڑے نیں حضرت حسین پاک دی شان نوں، اور لفظ میرے زبان اوہ زیب نہیں دیندی جو اوہ بولدے نیں، باغی دا لفظ، کہ حکومت دے خلاف جی اوہناں سامنے نکل آئے تے اوہناں بغاوت کیتی۔ میں کہواں گا، توں سمجھے ہی نہیں۔ کسی شاعر نے بڑا خوبصورت جملہ کہیا ہے، حسین بغاوت واسطے نہیں گئے، اللہ دی زیارت واسطے گئے سن۔ زور نال کہا۔ بغاوت واسطے نہیں سن گئے، اپنی شہادت واسطے گئے سن، اور پتہ سی کہ مینوں شہید کیتا جانا ہے۔ کسی شاعر نے بڑا خوبصورت جملہ کہیا ہے کہ سجدے میں سر جھکا ہوا، نیزے پہ سر بلند۔ سجدے پہ سر جھکا ہوا اور نیزے پہ سر بلند، اقرار بھی کمال، انکار بھی کمال، حسین زندہ باد، حسین زندہ باد۔ اسی ہائے حسین والے نہیں، اسی واہ حسین والے ہاں۔ زور نال کہا۔ واہ حسین، زندہ اسلام کیا تو نے، حق و باطل بتا دیا تو نے۔ مر کے جینا تو سب کو آتا ہے، جی کے مرنا تو سب کو آتا ہے، مر کے جینا سکھا دیا تو نے۔ زور نال کہا سبحان۔ تے حضرت امام حسین اقتدار واسطے نہیں سن گئے، حضور دے دین نوں بچان واسطے گئے سی۔ ایہی آپ دا دعویٰ سی کہ نانے دا دین رہ جائے، اوہدی آن رہ جائے، بھاویں لٹی جائے جھوک حسین والی، پر زندہ نانے دا اسلام رہ جائے۔ 72 تناں دی قربانی دے کے آپ نے مسجد دیاں اذاناں نوں بچا لیا، ساڈے خطبیاں نوں بچا لیا، علماء دی حفاظت فرما چھڈی۔ اسلام ساڈے تک نہ پہنچدا جے واقعہ کربلا نہ ہوندا۔ تے میں عرض کراں گا کہ حضور دی ہر نسبت دا خیال کرنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی نسبت دا اظہار فرمایا۔ اسی اہل سنت ہاں اور میرے پیر و مرشد اعلیٰ حضرت شیر ربانی آپ فرماندے سن، کدو نوں وی کدو نہیں آکھنا، کدو شریف آکھنا۔ اوہدی وجہ کہ حضور اور حضرت صاحب پیر کیلانی رحمۃ اللہ علیہ کسے پچھیا، دین کی ہے؟ فرمایا، بیلیا، دین بڑا سوکھا ہے، جس نوں حضور نے پسند کیتا ہے، اوہنوں پسند کر لے۔ اور جس توں میرے آقا نے جس چیز نوں ناپسند کیتا ہے، اس نوں ناپسند کر لے، تیرا دین مکمل ہو جائے۔ ہن میں عرض کراں گا کہ اسی ازواج مطہرات دے وی خادم ہاں۔ میں اج ہن حدیث پڑھ رہیا ساں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جو میرے صحابہ تے طعن نہ کرے اور ازواج مطہرات تے طعن نہ کرے اور میری اہل بیت پاک تے طعن نہ کرے، سرکار نے فرمایا، کل قیامت والے دن اوہ میرا ہمسایہ ہووے۔ زور نال، زور نال کہا سبحان۔ پھر سرکار نے ارشاد فرمایا، میں جنتی درخت ہاں اور فاطمہ میری ٹہنی ہے، علی اس دا شگوفہ ہے، حسن حسین اوہن دا پھل نیں، پھل۔ اور جیہڑا آپ اہل بیت پاک نال محبت کرنے والا میرا امتی ہووے گا، اوہ اس جنت دے درخت دے پتے ہووے گا، پتر ہووے گا۔ سرکار نے فرمایا کہ اسی سارے مل کے جیہڑے آں، اسی جنت دے ہمسائے بناں گے۔ تے میں عرض کراں گا، اسی اہل بیت پاک دے غلام ہاں۔ سب توں پہلاں میں عرض کراں گا، نسبت حضور دا خیال کرنا ہے۔ جتھے جتھے حضور نے منی فرمایا ہے، سرکار نے فرمایا، ایہہ میرا ہے، تہانوں وی سرکار نے آکھیا ہے۔ تسی اجے خوش نہیں ہوئے۔ میں شعر کوئی نہیں جے پڑھنا، مینوں شعر آندے نیں، لیکن میں نثر دی صورت وچ پڑھاں گا۔ شاہ صاحب ماشاءاللہ بڑے ذوق والے نیں، تہانوں شعر وی سنان تے جمعے وی پڑھان۔ میں ماڑا جیہا خطیب ہاں تے میں اپنے والد صاحب والی طرز رکھی، تاکہ آپ دی یاد، والد صاحب دی یاد رہوے۔ تے میں عرض کر رہیا کہ حضور دی ہر نسبت دا اسی خیال کرنا ہے۔ اور عقیدہ میں ضمن وچ عرض کر چکیا کہ ساڈا عقیدہ کی ہے۔ اور اسی حضرت سیدنا ابوبکر صدیق دی افضلیت نوں اجماعی طور تے مندے ہاں، حضرت کہنے والا شریف ہے۔ جزوی فضیلت کسے دی وی زیادہ ہو سکدی ہے، لیکن مطلق طور تے بعد از انبیاء حضرت ابوبکر صدیق دی حضرت پیر مہر علی شاہ صاحب توں لے کے اعلیٰ حضرت شیر ربانی تک، ہر حضور دے امت دے ولی دا ایہی عقیدہ ہے۔ زور نال کہو سبحان اللہ۔ تے میں عرض کر رہا کہ میرے آقا نے فرمایا، "حسین منی وأنا من حسین"، میں حسین تھی ہاں، حسین میرے تھی۔ "الفاطمة بضعة منی"، سرکار نے فاطمۃ الزہرا نوں وی اپنا کہیا۔ پھر حضرت الصواعق المحرقہ دے اندر حضرت علامہ ابن حجر مکی نے ارشاد فرمایا، نبی پاک نے فرمایا، "ابو بکر، ابو بکر، ابو بکر منی"۔ سرکار نے فرمایا، ابو بکر میرا ہے اور میں ابو بکر دا۔ سرکار نے عمر دے بارے وچ فرمایا، "عمر منی"، عمر میرا ہے۔ زور نال کہو سبحان اللہ۔ "عباس منی"، سرکار نے فرمایا، عباس میرا ہے۔ تے میں عرض کراں گا، جتھے جتھے حضور نے اپنی نسبت دا خیال رکھیا ہے، سانوں اوہدی حیا وی کرنی چاہیدی، اوہناں نال محبت وی کرنی چاہیدی ہے۔ اور جنہوں اسی افضل کہندے ہاں، اسی حضرت ابو بکر صدیق نوں، فاروق اعظم نوں افضل جاندے ہاں، پھر عثمان ذوالنورین نوں، جیہڑی ترتیب سانوں مولا علی دے گئے۔ آپ نے فرمایا، میں 80 کوڑیاں دی سزا دواں گا اور اس دے اُتے حد لگاواں گا، جیہڑا مینوں ابو بکر توں افضل کہندا ہے۔ ہن فرمان مولا علی ہووے اور خود کہندے ہو علی حق دے نال نے، حق علی دے نال، تے جو مولا علی دا فیصلہ ہے، اوہی حضرت کہلیانوالہ شریف والیاں دا ہی فیصلہ۔ کیونکہ پہلاں میں ذکر حسنین کریمین دا کیتا ہے کہ حضور نے فرمایا، "حسین منی وأنا من حسین"، میں حسین تھی ہاں، حسین میرے تھی۔ پھر سرکار نے فرمایا، "الحسن والحسین سیدا شباب أہل الجنة"، حسن تے حسین جنتی نوجواناں دے سردار نے۔ جدوں میری نظر وچوں حدیث گزری، میں کہیا سرکار نے حسن حسین نوں وارث نہیں آکھیا۔ جیہڑا میں نکتہ پیش کرنا چاہنا، وارث نہیں آکھیا، سرکار نے سردار آکھیا۔ میں کہیا وارث اور سردار وچ کی فرق ہوندا ہے؟ وارث ہوندا ہے 5 مربعیاں دا، وارث ہوندا ہے 5 مرلیاں دا، وارث ہوندا ہے 100 مربع دا، تے سردار ہوندا ہے جیہدے کول بیٹھن والے کئی مربعیاں دے خود مالک بن جاندے نے۔ دونوں پیار نال کہو سبحان اللہ۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حسن حسین دے بارے فرمایا، جنتی نوجواناں دے سردار نے۔ اور میں ہسدا ہوناں کہ جس طرح آستانیاں تے لنگر ونڈی دا ہے، اس طرح کملی والے دی گلی وچ جنت ونڈی گئی۔ زور نال کہو۔ سرکار نے فرمایا، "ابو بکر فی الجنة، عمر فی الجنة، عثمان فی الجنة، علی فی الجنة۔" کہندے سبحان۔ کیونکہ اسی ازواج مطہرات دے بھی خادم ہاں۔ میں عرض کراں گا کہ حضور دیاں جتنیاں گھر والیاں نے، امت دیاں ماواں نے، جیہڑا اپنی ماں تے نہ خوش ہووے، پھر فتویٰ شاہ جی کول لے لینا۔ اپنی ماں تے خوش ہونا چاہیدا، تے روحانی ماواں۔ تے میں عرض کراں گا، جیہڑیاں نبی پاک دے عقد دے اندر آ گئیاں، یا نساء النبی، اللہ فرماندا ہے، تسی عام عورتاں وانگراں نہیں ہو۔ میں پھر مثال دیندا ہاں، تہاڈے ووٹاں دا سلیکٹ شدہ وزیر اعظم کسی بیرون ملک دے دورے تے جائے، اوہدے نال اوہدے گھر والی بھی جائے، میڈیا خبر کی دیندا ہے کہ وزیر اعظم صاحب دے نال خاتون اول بھی گئی، حالانکہ اوہدے وچ خاتون اول والی کوئی صفت نہیں ہوندی۔ میں اک جملہ دینا چاہنا، میرا جملہ ضائع نہ کرنا۔ میں کائنات دے سلیکٹ شدہ جنے وزیر اعظم نے، انہاں دی خاتون اول جتنیاں نے، حضرت عائشہ صدیقہ دی جتی توں وار چھڈ۔ زور نال کہو سبحان اللہ۔ اوہدی وجہ، جنہوں حضور نے اپنے نکاح وچ پسند فرمایا، توں کون ہوندا؟ توں کون ہوندا مائی پاک تے اعتراض کرنے والا؟ اللہ نے آپ دی تطہیر واسطے، جے فاطمۃ الزہرا میری ماں دی تطہیر اللہ نے قرآن وچ بیان فرمائی، تے عائشہ صدیقہ دی تطہیر واسطے اللہ نے قرآن دیاں 18 آیتاں نازل فرمائیاں سن۔ اور قرآن پاک دا فیصلہ ہے، بڑے غور نال سننا ہے کہ جویں دا مرد ہوندا ہے نا، عورت بھی اوویں دی ہوئے گی۔ آ بندے کہندے نے، کتے بندے دا کوئی ہو جائے نا منگنی وغیرہ، تے کتے شادی ہور ہو جاندی، پھر بندے کہندے نے مقدر وچ اوہ نہیں سی نا۔ تے اپنی واری تے تسی مقدر لکھ لیندے ہو۔ کہندے جی ساڈا اوتھے نہیں سی لکھیا، ایتھے مقدر سی۔ میں کہیا اپنی واری تے مقدر دی بڑی گل کردے۔ اج اک مولانا بیان کر رہے سن ساڈے، اوہ کہہ رہے سن، مینوں کسی بندے کہیا جی، کتنے قسمت والا اوہ برات ہے جیہدے دولہا مولا علی سن۔ میں کہیا اسی مندے ہاں، اسی غلام ہاں۔ تے اوہ کڈا قسمت والا گھر سی جیہدے وچ دولہا بن کے رحمت للعالمین خود تشریف لے کے آئے۔ تہاڈی بیٹی دا کتے رشتہ اچھا ہو جائے، RM مل جائے، تھانیدار مل جائے، چودھری دا پنڈ دا نمبردار مل جائے، لوکاں نوں مبارک دیندے ہوئے، بڑا ڈھول لگا جے۔ میں قربان جاواں حضرت صدیق اکبر نوں، کسے تے پچھیا ہووے گا، بیٹی عائشہ دا رشتہ کتھے کیتا جے؟ تے آپ نے خوش ہو کے دسیا ہووے گا، میں اس رسول کریم دے نال رشتہ کیتا ہے جیہڑا انگلی دا اشارہ کرے، سورج نوں علی دی نماز واسطے موڑ دیندا۔ زون کہا۔ تے قرآن پاک وچ اللہ کریم نے جیہڑا فیصلہ فرمایا نا، اللہ کریم نے فرمایا، الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات، الطیبات للطیبین والطیبون للطیبات۔ میں بھلن آ رہا ہوں، بندہ انسان بھلن آ رہا۔ تے میں عرض کر رہا کہ اللہ تعالیٰ نے فرمایا، پلیت خبیث عورتاں واسطے خبیث مرد، اور خبیث مرداں واسطے خبیث عورتاں۔ الطیبات للطیبین والطیبون للطیبات۔ فرمایا، پاکاں بیبیاں واسطے پاک مرد۔ ایہہ تے فیصلہ قرآن دا ہے، زور نال کہہ سبحان اللہ۔ اور اک میں عرض کراں گا، اللہ نے کی فرمایا؟ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ فرمایا، اہل بیت پاک دے ارد گرد اللہ نے پاکی دا حصار لگا چھڑیا ہے۔ پاکی، پلیتی جیہڑی ہے، انہاں دے گھر نہیں جا سکدی۔ حضور دی اہل بیت پاک اتنی پاک نے، تے نبی پاک دے کول پاکی کتنی کو ہوئے گی؟ زور نال کہہ سبحان۔ تے میں عرض کراں گا کہ حضور دیاں جتنیاں ازواج مطہرات نے، ساڈیاں ماواں نے۔ اک واقعہ چھوٹا جیہا، حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دن ونڈے سن مائیاں پاکاں دے گھر جان دے۔ اک دن حضرت ام سلمہ دے گھر آپ تشریف لے گئے تے حضرت عائشہ صدیقہ نوں آپ نے فرمایا، میرے آن تے حلوہ بنا دے۔ سنیو، حلوے تے خوش ہو جاؤ۔ مینوں اک کہن لگے، حلوہ بڑا کھاندے ہو۔ میں آکھیا، جیہڑی سرکار نوں شے پسند ہے، یحب الحلوی والعسل، سرکار نوں شہد بڑا پسند سی، حلوہ بڑا پسند سی۔ سنیاں نوں وی حلوہ تے پسند ہی۔ کہہ دے زور نال، کہہ دے سبحان اللہ۔ فرمایا، عائشہ صدیقہ، میرے آن تے حلوہ بنانا۔ سرکار صبح تشریف لے کے آئے، آپ نے فرمایا، حلوہ کدھر ہے؟ حضرت عائشہ صدیقہ نے مذاقاً فرمایا، مذاق، فرمان لگیاں، جنہاں کول رات رہے، انہاں حلوہ نہیں کھوایا؟ شغل کیتا نا، شغل کیتا۔ تے بعد وچ ذہن وچ خیال آیا کہ اللہ دے رسول نے، کتے ناراض نہ ہو گئے ہون۔ سرکار ایہہ گل سن کے تے نماز فجر the time ہویا، سرکار مسجد وچ تشریف لے کے جا رہے سن، مسجد دے دروازے تے جبریل کھڑے سن۔ سرکار نے فرمایا، جبریل اج روٹین دے اتے نہیں آیا، پہلاں آ گیا، خیر ہے؟ کہن لگے، پہلاں گھر دی خبر لوو۔ عائشہ صدیقہ کہہ بیٹھیاں نے، جتھے رہے ہو اوتھے ہی کھا لینا سی۔ تے اس گل توں پریشان ہو گئیاں کہ شاید حضور دا دل آزاری نہ ہو گئی ہوئے میری گل توں۔ تے او مصلیٰ پا کے اللہ دی بارگاہ وچ عرض کر رہیاں نے، یا اللہ، جے میرے منہوں لفظ ڈاڈھا نکل گیا ہے تے میں معذرت کردی ہاں۔ پہلاں نماز نہ پڑھو، پہلاں گھر جاؤ۔ زور نال، زور نال کہہ سبحان اللہ۔ سرکار آئے، آپس وچ گفتگو ہوئی، محبت پیار ودھیا تے حضرت جبریل امین نے شیرینی پیش کیتی جنت دی۔ فرمایا، اللہ تعالیٰ نے جنت وچوں تہاڈے واسطے، دوواں واسطے حلوہ بھیجیا ہے۔ تے کہیا، جدوں صلح ہو جائے نا عائشہ دی تے حضور دی، تے ایہہ حلوہ دینا تے کہنا، رب سلام کردا ہے، رب سلام بھیجدا ہے۔ تے میں عرض کراں گا کہ اگر مائی پاک دی شان بیان کردے ہو تے حضرت عائشہ صدیقہ دی وی شان بیان کرو۔ ان دی وجہ کہ حضرت امام ربانی مجدد پاک دا واقعہ، کیونکہ میں جانا بھی ہے تے میں وچوں وچوں گزر رہیا، واقعات میرے کول بہت زیادہ سن۔ آپ ختم پاک پڑھدے سن امام ربانی مجدد پاک، کس طریقے نال پڑھدے سن؟ ختم پاک پڑھ کے آپ کہندے سن، یا اللہ، حضرت خاتون جنت دے وسیلے نال میں نبی پاک صلی اللہ علیہ وسلم، تیرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ پیش کر۔ سرکار فرماندے نے، اس گل نوں مجدد پاک فرماندے نے، مہینہ گزر گیا۔ مہینے توں بعد حضرت مجدد پاک دی زیارت ہوئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت حضرت مجدد پاک نوں نصیب ہوئی۔ آپ فرماندے نے، میں اگے ہونا، سرکار اپنا رخ موڑ لیندے۔ میں ادھے ہونا، سرکار دوسرے پاسے رخ موڑ لیندے۔ میں گھٹنے تے ہتھ رکھ کے تے عرض کیتی، یا رسول اللہ، ناراض ہو گئے ہو؟ فرمایا، ناراض نہیں ہویا، لیکن تیرا ختم روز میری بارگاہ وچ آندا ہے اور توں میری بیٹی فاطمہ دے وسیلے نال میری بارگاہ وچ ختم بھیجدا ہے، تیرا ختم پہنچدا ہے۔ میں ناراض نہیں ہاں، لیکن جیہدے حجرے وچ میں آرام کر رہیا، اوہنوں ایصال ثواب کیوں نہیں کردا؟ ایہہ مکتوبات شریف اٹھا کے ویکھو، حضرت مجدد پاک فرماندے نے کہ جس نے حضور دی خوشنودی حاصل کرنی ہووے، حضور راضی ہو جان، دل اوندا ایہہ ہووے، اوہ دوویں ہستیاں دا، عائشہ صدیقہ دا وی نام لوے، فاطمۃ الزہرا دا وی نام لوے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس امتی تے راضی ہو جاندے۔ زور نال کہہ، ہاں۔ اور حضرت امام محمد جعفر صادق نوں کسے پچھیا کہ حضرت ابوبکر صدیق دے نا، آپ اپنے نام دے نال صادق کیوں لاندے ہو؟ کوئی پچھے فیض الحسن شاہ صاحب نوں کہ تسی حسن کیوں لگاندے ہو؟ ایہہ فوراً کہندے، میرا نام فیض الحسن ہے تاکہ حسن دا فیض آ جائے۔ زور نال، زور نال کہیا سبحان اللہ۔ مینوں کوئی پچھے تہاڈا نام سجاد حیدر ہے، حیدر کیوں لاندے ہو؟ تے میں کہواں گا علی المرتضیٰ دی نسبت نال۔ حضرت امام محمد جعفر صادق نوں کسے پچھیا، صادق کیوں لاندے ہو؟ آپ نے فرمایا، ابوبکر صدیق دی میں اولاد ہاں، میرا نانا وی لگدا ہے، دادا وی لگدا ہے۔ ولدنی ابا بکر مرتین، ابوبکر دی اولاد وچ میں دو واری شامل ہاں، نانا وی میرا ابوبکر ہے، دادا وی ابوبکر ہے، اس وجہ نال میں صادق لکھدا ہاں۔ زور نال کہہ سبحان۔ پھر حضرت امام محمد باقر کول اک بندہ حاضر ہویا، کہن لگا، جی تلوار نوں چاندی دی مٹھ لوا لاں، چاندی دی مٹھ لگوا لاں؟ آپ نے فرمایا، صدیق اکبر نے لوائی، توں وی لوا لے۔ جدوں صدیق اکبر دا لفظ اوہدی زبان تے آیا، آپ دی زبان تے آیا، اوہ برداشت نہ کر سکیا، کہن لگا، تسی وی صدیق اکبر نوں صدیق کہندے ہو؟ آپ نے فرمایا، لا بأس بہ قد حل ابی بکر الصدیق۔ جیہڑا ابوبکر نوں ابوبکر صدیق نہیں مندا، اس دنیا وچ جھوٹا ہے، اگلی دنیا وچ وی جھوٹا ہے۔ زور نال کہہ۔ اس واسطے اسی اہل سنت حنفی بریلوی ہاں، ساڈا اوہی عقیدہ ہے۔ آپ فرماندے نیں، اہل بیت پاک سے بے باکیاں، گستاخیاں، لعنت اللہ علیکم، دشمنان اہل بیت۔ اسی اہل بیت پاک دے وی غلام ہاں، ازواج مطہرات دے وی غلام ہاں، نبی پاک دے چارے یاراں دے غلام ہاں۔ زور نال کہہ ہاں۔ اور کسے نے بڑا خوبصورت شعر کہیا حضرت صدیق اکبر دے بارے وچ۔ ایہہ ساڈا چوکھا حق بندا ہے، دوجے جھنڈے لائی پھردے نیں لبیک یا حسین دے، تہانوں وی کہنا چاہیدا ہے سلام یا حسین۔ زور نال، زور نال کہیا سبحان اللہ۔ بس، بڑی مہربانی، مہربانی، مہربانی۔ تے میں عرض کراں گا کہ اگر غور کریے تے کسی شاعر نے حضرت سیدنا ابوبکر صدیق دے اشعار بڑے خوبصورت لکھے۔ جدوں آپ غار ثور دے اندر رہے، اس نسبت نال اوہ وی شعر میں تہانوں سنا دینا۔ اوہ کہن لگا، اے محبوب کو جھولی میں سلانے والے، زور نال کہہ سبحان اللہ، اے محبوب کو جھولی میں سلانے والے، کیا سمجھیں گے تیری شان زمانے والے؟ اور کون چھین سکتا ہے تجھ سے مصلیٰ تیرا، کون چھین سکتا ہے تجھ سے مصلیٰ تیرا، کیونکہ پیچھے کھڑے ہیں نبی کے گھرانے والے۔ زور نال کہہ، زور نال، زور نال کہہ سبحان اللہ۔ حضرت خاتون جنت دا نام نامی اسم گرامی زہرا پاک رکھیا گیا۔ اور ساڈے علماء نے لکھیا کہ اسی جدوں وی فاطمۃ الزہرا نام لکھدے ہاں، اسی اپنی قلماں دے اُتے دوپٹہ دے لینے، پردہ دے لینے، تاکہ ساڈی نگاہ گندی جیہڑی ہے مائی صاحبہ دے نام تے نہ پوے۔ اور زہرا اس واسطے کہیا جاندا ہے، آپ نوں کلی دا لقب ملیا، جنت دی کلی۔ کہن سبحان اللہ۔ ایندے وچ راز ایہہ وے کہ آپ نوں پھل نہیں کہیا گیا، حالانکہ کلی نالوں پھل زیادہ خوبصورت ہوندا ہے۔ آپ نوں کلی آکھیا گیا۔ ایندی وجہ ایہہ وے کہ تسی کیاری اندر چلے جاؤ نا، تے کلی نظر آئے گی۔ اگر ہووے پھل کھلیا، تے ہر لنگھدا کہے، کڈا سوہنا پھل ہے۔ ہر ایرے غیرے دی نگاہ پھل تے پوے گی۔ اللہ نے ساری زندگی زہرا پاک نوں زہرا رکھیا، کلی رکھیا، پھل نہیں بنن دتا، تاکہ کسے ایرے غیرے دی نگاہ نہ پوے۔ اور آپ دے بطن وچوں اللہ نے دو پھل دتے، اک دا نام حسن ہے، دوجے دا نام حسین ہے پاک۔ زور نال، زور نال کہہ سبحان اللہ۔ اور ایندی تشریح شاہ احمد رضا خان صاحب بریلوی، اللہ کروڑ رحمت، حضرت دے روضے تے فرمائے، آپ نے فرمایا، کیا بات رضا اس چمنستان کرم کی، زہرا ہے کلی جس میں حسن و حسین پھول، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور، تیرا سب گھرانہ نور کا۔ زور نال کہہ سبحان۔ تے عرض کرنا مقصد ہے کہ اسی حضرت صدیق اکبر دے غلام، سیدنا فاروق اعظم دے غلام، عثمان ذوالنورین دا دن منانے والے، مولا علی کرم اللہ وجہہ الکریم دا ذکر خیر کرنے والے۔ ساڈا عقیدہ ہے کہ قسم خدا دی، علی نبی توں، نبی علی توں جدا نہیں۔ علی کو دیکھا، نبی کو دیکھا، نبی کو دیکھا، خدا کو دیکھا۔ ایہہ محبت دا جملہ اے۔ اوہدی وجہ کہ حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم آپ شہنشاہ ولایت بھی نیں اور ساڈے آقا و مولا بھی نیں۔ نبی پاک نے فرمایا، "من کنت مولاه فہذا علی مولاه۔" اور نال ہی آپ نے فرمایا، اے ابی درداء، اس ہستی توں اپنے قدم اگے نہ بڑھا، جیہڑا بعد از انبیاء پوری روئے کائنات وچوں افضل اے، اوہ میرا یار ابو بکر صدیق۔ زور نال، زور نال کہیا سبحان اللہ۔ تے عقیدہ حق اہل سنت جماعت سچا عقیدہ اے۔ اللہ تمام احباب نوں جزائے خیر عطا فرمائے اور فیض الحسن شاہ صاحب نوں اللہ علم وچ، عمل وچ ہور برکتاں عطا فرمائے۔ میں چھوٹا جیہا خطیب ہاں، میرے واسطے دعا منگنا، اللہ مینوں ہور علم عطا فرمائے۔ اور میں ساری زندگی وقف ایہی کیتی اے۔ خادم رضوی صاحب نال میں وعدہ کیتا سی کہ تسی دعا منگو، مینوں اللہ پتر دے، تے میں فیر اپنی زندگی ساری دین واسطے لگا دیواں، تاکہ میری ذمہ داری اس پاسے لگ جائے۔ اوہ فیر اللہ تعالیٰ اک بیٹا دے چھڈیا۔ تے اللہ تعالیٰ تہانوں وی بیٹے عطا فرمائے اور انہاں نوں حافظ قرآن بناؤ، شاہ صاحب دے بیعت کراؤ، شاہ صاحب دی نسبت وچ لے کے آؤ، تاکہ اوہ مجاہد اسلام بنن، حضور دے غلام بنن، اپنے عقائد نوں سمجھن والا۔ اللہ ساریاں نوں، سانوں عقائد اہل سنت تے رکھے اور ساڈا خاتمہ بالایمان فرمائے۔ محمد عرفان صاحب نوں اللہ جزائے خیر عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔ کرنا اے۔ نہیں، کرسی پچھے کرو، ممبر لیاؤ۔ شاہ صاحب نوں رستہ دے دیو بھائی، رستہ دے دیو، ماشاءاللہ۔ رستہ شاہ صاحب واسطے خالی کر دیو، مہربانی۔ رستہ خالی کر دیو بھائی، جلدی، مہربانی۔ الحمد لله، الحمد لله وحده لا شريك له، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام على انتہائی قابل احترام آل نبی اولاد علی، آستانہ عالیہ حضرت جلیانوالہ شریف دے چشم و چراغ، پیر طریقت، رہبر شریعت، پیر سید علی سجاد حیدر شاہ صاحب دامت برکاتہم العالیہ، انتہائی شفقت فرمائی اور اپنی مصروفیات وچوں ساڈی دعوت تے تشریف لیا کے اپنیاں محبتاں اور اپنے قیمتی علمی اور روحانی ملفوظات توں ساڈے قلوب و اذہان نوں منور کیتا اور ساڈے واسطے خوشہ چینی دے اسباب مہیا فرمائے۔ اللہ تعالیٰ آپ نوں اور آپ دے آستانے نوں ترقیاں عطا فرمائے۔ چند گزارشات اختصار نال حسب معمول پیش کراں گا۔ عزیزان محترم، انسان دے اندر جو صفات پائیاں جاندیاں نیں، انہاں وچ اک صفت ہے وفا۔ ایہہ دھوکا، غدر، بے وفائی، اس دے مقابلے تے لفظ بولیا جاندا ہے وفا۔ اور ایہہ ہر اعلیٰ انسان دے اندر ایہہ صفت موجود ہوندی۔ اگر آپ اس نوں سمجھ سکدے ہووو تے پلید جانوراں چوں، پلید جانوراں چوں کتا سب توں زیادہ انسان دے قریب اس وجہ توں ہے کہ اوہدے اندر وفا پائی جاندی ہے۔ ورنہ کوئی پلید جانور انسان دے قریب نہیں۔ ایہہ ایسی صفت ہے، اگر ایہہ پاکیزہ اور مقدس انسان وچ پائی جائے تو انسان کتنا عظیم ہو جائے گا۔ عزیزم، جدوں وی دنیا وچ وفا دا ذکر ہووے گا تو حسین پاک اور نبی پاک، انہاں دے تمام اصحاب ہی وفا والے سن، پر جیویں رسول اللہ دے ساتھیاں چوں صدیق اکبر وفا والے سن، ایویں حسین پاک دے ساتھیاں چوں عباس وفا والے سن۔ بھائی صاحب، آپ نوں سمجھ آ گئی مسئلہ؟ ماشاءاللہ، اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ اگر مجمع دی توجہ لگ جائے نا بیان کرنے والے دی طرف، تو بیان آٹومیٹکلی خوبصورت طریقے وچ ہوندا جاندا ہے۔ اور اگر انہاں دی توجہ نہ لگی ہووے تے بیٹھے بھاویں ہون، پھر اوہ مزہ نہیں دیندی گل۔ تو میں جو تذکرہ آپ دے سامنے پیش کر رہا ہاں، اس دے واسطے آپ نوں متوجہ مکمل ہونا بڑا ضروری ہے۔ عزیزم، امام عالی مقام امام حسین، آپ دے برادران سارے ہی شان والے، مگر حضرت فاطمہ ام البنین، انہاں دے بیٹیاں وچوں حضرت عباس اوہ شخصیت نیں۔ ایہہ جملہ میرا ہے، کتاب کسے چ نہیں۔ میں ایہہ وضاحت کردا ہوناں کہ ایہہ میں کہہ رہیا، جیہڑا کتاب وچ ہووے اوہدے تے میں نہیں کہندا کہ ایہہ میرا جملہ، خود پھر کتاباں چ لکھیا ہوندا، ایہہ میرا جملہ ہے۔ اگر کسے نے ایہہ سکھنا ہووے کہ آل رسول نال وفا کیویں کری دی ہے، اوہ حضرت عباس علمدار توں سکھے۔ بس آپ اس نوں سمجھ لینا، اس نوں سمجھ لینا۔ ایہہ اس دی وضاحت دوران گفتگو مزید ہوندی جائے گی۔ آل رسول نال پیار دا استعارہ عباس نے۔ آل رسول نوں منن دا طریقہ جس شخصیت نے دسیا، اوہ حضرت عباس۔ آپ دا نام جیویں ابو بکر دے نال صدیق ہے، عمر دے نال عدل ہے، عثمان دے نال ولی ہے، رضوان اللہ علیہم اجمعین۔ اسے طرح جدوں وی عباس دا نام آوے تو وفا خود بخود ذہن چ آ جاندی ہے۔ ہے کہ نہ؟ حضرت عباس جس وقت تشریف لائے اس دنیا وچ، بڑا خوبصورت بات ہے، میں پڑھی ہے، ایہہ مطلب میرا تخیل نہیں، ایہہ کتاب وچ دیکھی تو بڑا مزہ آیا کہ آپ جدوں پیدا ہوئے تو آپ اکھ نہیں سن کھولدے، حضرت عباس۔ ایہہ کتاب وچ نہیں سی لکھیا، لیکن میرا تخیل فوراً چلا گیا۔ کہ عباس دے والد صاحب مولا علی وی اکھ نہیں سن کھولدے۔ میرے ذہن وچ فیر اوہ چیز آ گئی کہ ہاں بھئی، ایہدے وچ کی مماثلت ہے، ایہدے وچ ربط کی ہے، آپس وچ تعلق کی ہے کہ مولا علی کعبے وچ پیدا ہوئے، عباس مولا علی دے گھر پیدا ہوئے۔ پھر جدوں میں ایہدے اتے سوچیا، سوچنے دا ناں ہی بیان ہوندا ہے نا، ایہدے اتے میں سوچیا تو مینوں علی پاک اور عباس پاک وچ بہت ساریاں چیزاں مشترک نظر آئیاں۔ ایہہ تے بہت ساریاں چیزاں وچ اشتراک ہے، انہاں وچ مماثلت ہے۔ ہونا وی چاہیدا سی، کیونکہ آپ بیٹے مولا علی نے۔ حضرت عباس، حضرت مولا علی، آپ کعبے وچ پیدا ہوئے مولا علی، تو والدہ صاحبہ دی گود وچ تشریف لے تے انہاں دیکھیا کہ بیٹا تے خوبصورت ہے، مگر اکھ نہیں کھول رہیا۔ تو آپ خوش وی سن، پر تھوڑا پریشان سن۔ گھر گئے تو بیٹا پھر وی اکھ نہیں کھولدا۔ بھائیاں نے، بھیناں نے چکیا، اکھ نہیں کھولدے۔ بعض کتب دے اندر آندا ہے کہ حضرت علی پاک اپنے بھائیاں وچوں چوتھے نمبر تے نیں اور علی پاک دے چاروں بھائی، تن اور چوتھے مولا علی، 10-10 سال دے وقفے نال پیدا ہوئے۔ یعنی ایہہ چار بیٹے 40 سال وچ پیدا ہوئے، 10-10 سال بعد بیٹے پیدا ہوئے۔ تو مبارک بڑی سی کہ 10 سالاں بعد علی جیسا شہزادہ پیدا ہویا، مگر پریشانی، اتوں حضور آ گئے۔ اللہ اکبر۔ فرمایا، چچی جی مبارک ہووے، اللہ نے آپ نوں بیٹا عطا فرمایا ہے۔ تو آپ دی بیوی دا نام وی فاطمہ ہے، مولا علی دی امی جان دا نام وی فاطمہ بنت اسد ہے۔ حضور دی چچی فاطمہ بنت اسد، بڑی جلیل القدر شخصیت۔ انہاں نے فرمایا، محمد سوہنیا، پتر تے بڑا سوہنا ہے، پر اکھ نہیں کھولدا۔ ہن بھئی ذرا توجہ کرنی پونی۔ فرمایا، چچی ذرا علی مینوں پھڑاؤ۔ اور حضرت علی نوں حضور نے چکیا، گڑتی دتی۔ اچھا، عباس تشریف لے آئے، گھر پیدا ہوئے، دنیا تے آئے۔ حسن پاک وی ویکھیا ہے، بی بی زینب پاک وی ویکھیا ہے، والدہ صاحبہ وی ویکھیا ہے، باقیاں نے وی ویکھیا ہے۔ عباس اکھ نہیں کھولی۔ جدوں اتوں حسین آئے نا، تے فرمایا، مبارک ہووے بھائی حسن، اللہ نے بیٹا دتا ہے۔ امام حسن فرماندے نیں، بھائی جان خیر مبارک، لیکن ساڈا بھائی اکھ نہیں کھولدا پیا۔ جویں حضور فرمایا سی نا، علی مینوں دیو، ایویں حضرت حسین فرماندے نیں، ذرا عباس مینوں دیو۔ بھائی، جویں علی پاک نے حضور دی گود وچ آ کے سب توں پہلے رسول اللہ دا چہرہ تکیا ہے، انج حسین دی گود وچ آ کے عباس نے سب توں پہلے مولا حسین دا چہرہ تکیا۔ اور بھائی صاحب، رکنا ذرا۔ اک فرق ہے، اک فرق ہے۔ ایتھے عباس منفرد نیں۔ اوہ فرق کی ہے؟ کیونکہ حضرت علی نے صرف دنیا تے آ کے پہلا چہرہ رسول اللہ دا ویکھیا ہے۔ عباس پاک نے 32 سال وچ سب توں پہلے وی حسین نوں تکیا ہے، سب توں آخری واری کربلا وچ وی حسین نوں تکیا ہے۔ اللہ۔ تو ایہہ فرق ہے، ایہہ فرق ہے۔ آپ نوں سمجھ آ رہی بھائی صاحب؟ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ تو حضرت عباس نے ساری زندگی جس طرح علی پاک نے ساری زندگی حضور نال وفا کیتی ہے اور ساتھ نہیں چھوڑیا، اسے طرح عباس پاک نے ساری زندگی۔ اچھا، اک جملہ میری طرفوں نوٹ فرما لو، عباس دے نام نال لوگ امام نہیں لکھدے۔ میں حضرت عباس نوں وی امام مننا۔ میری اپنی عقیدت ہے، اور میں اپنی عقیدت دی دنیا وچ، عقیدت دی دنیا وچ حضرت عباس نوں وی امام ہی مننا، اور ہر سنی نوں انہاں نوں امام مننا چاہیدا ہے۔ باقی کوئی نہیں مندا تے انہاں دی عقیدے دی مجبوری ہووے گی، انہاں دی کوئی اپنی مجبوری ہووے گی، بس اسی 12 توں اگاں نہیں ودھ سکدے۔ تے سنیا، تیری تے مجبوری نہیں نا۔ بس میں 12 توں اگاں نہیں جانا۔ میں تے علی اصغر نوں وی امام مننا، میں تے عباس نوں وی امام مننا، میں تے حسین دے پتر وی امام مننا، میں تے حسن دے بیٹے وی امام مننا۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ ایک جملہ نوٹ کر لو۔ برصغیر پاک و ہند دی دھرتی وچ جتنا سادات حسنی نے فیض ونڈیا ہے نا، اگر اس دا اندازہ کرنا ہووے تے داتا صاحب لاہور والیاں نے ویکھنا ہے بھئی امام حسن دی اولاد نے۔ آپ نوں سمجھ آئی حضرت؟ اور آپ نے اگر گولڑے شریف تے نظر دوڑائی تے سید مہر علی شاہ وی امام حسن دی اولاد نے۔ اور اگر آپ تھوڑا جیہا عراق تے نظر دوڑاؤ تو 11ویں والے شاہ ہوری سید عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ، جنہاں دا قادری سلسلہ پوری دنیا چ پھیلیا ہویا ہے، امام حسن دی اولاد۔ توجہ ہے جناب؟ حضرت علی احمد صابر پیا، امام حسن سرکار دی اولاد۔ تو حضرت، اسی تے حسنیاں دے وی غلام ہاں تے حسینیاں دے وی غلام ہاں، اسی تے ساریاں نوں امام مننے ہاں۔ ساڈی امامت محدود نہیں۔ آپ نوں سمجھ آ گئی؟ ساڈی امامت اہل سنت دے ہاں محدود اور لمیٹڈ نہیں جی، ان لمیٹڈ بھی نہیں، مگر صرف 12 تک لمیٹڈ بھی نہیں۔ عزیزم، حضرت عباس وفا دے امام، شجاعت دے امام، آپ دے جو نام نے نا حضرت عباس دے، اس دی ذرا آپ ایک جھلک لے لین۔ حضرت عباس دا نام مولا علی نے عباس رکھیا۔ عباس دا معنی شیر ہوندا ہے، حیدر دا معنی بھی شیر ہوندا ہے۔ توجہ ہے جی؟ اور بھی بہت سارے نام نے شیر دے۔ اسد، اسد دا معنی بھی شیر ہوندا ہے۔ تو میں بلکہ کتاب وچ پڑھیا کہ لغت وچ شیر دے 500 نام نے۔ لغت دے اندر شیر دے 500 نام نے۔ علامہ ابن منظور افریقی لسان العرب دے اندر لکھا ہے کہ عباس اس شیر نوں آہندے نے کہ اگر جنگل دے سارے شیر ہون کھڑے تے جدوں او آوے تے اونوں ویکھ کے سارے سجے کھبے ہو جان، اونوں عباس آکھیا جاندا ہے۔ بھائی صاحب، آپ کو سمجھ آ رہی ہے؟ ایہہ نام مولا علی نے رکھا، ایہہ نام مولا علی نے رکھا۔ لیکن جدوں عباس 12 سال دی عمر وچ آئے تے مورخین لکھدے نے کہ انہاں نوں مولا علی دے کپڑے پورے آ جاندے سن۔ 12 سال دی عمر وچ اتنی گروتھ سی حضرت عباس پاک۔ بھئی اسی تے پھر انہاں دا ذکر ہی کرنا ہوندا ہے، پڑھدے تے مڑ کوئی ہور ہوئے۔ نہیں سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ تو اسی پڑھدے نہیں، اسی تے نذرانہ عقیدت پیش کرنے آں۔ جنا جوگے ہوئیے، جو پڑھیا ہوئے کتاباں وچوں، او سائیاں لوکاں اگے، سنیاں اگے سنا دینے آں۔ آپ دے بڑھوتری اور نشو و نما ایہہ سی کہ 12 سال دی عمر وچ آپ مولا علی دا لباس پورا ہوندا سی آپ۔ اور آپ دا قد زیادہ لمبا سی۔ عام گھوڑے تے بہنا تے پیر زمین تے لگدے آ، اس واسطے عباس دا گھوڑا دنیا دے عرب وچوں وکھرا چن کے لیا جاندا سی، جیہڑا عام گھوڑیاں توں بلند ہووے دا، کیونکہ انہاں دا قد بڑا سی۔ ذرا عظمت نوں سمجھنا۔ پوری دنیا وچ بنو ہاشم سوہنے سن۔ رسول اللہ دا خاندان سی تے خد و خال دے اعتبار نال، ظاہری صورت دے اعتبار نال بنو ہاشم سوہنے ہے۔ لیکن مدینے دے لوگ جدوں عباس نوں ویکھن آ نا، تے او فرماندے آ، سارے بنو ہاشم تارے نے، عباس قمرِ بنی ہاشم۔ عباس ستارہ نہیں، قمرِ بنی ہاشم ہے کہ بنی ہاشم دے چن دا ناں عباس ہے۔ ایک آپ دا نام جو لوگاں رکھیا ہے، عقیدت منداں نے، باب الحوائج، کہ کہ اگر اوتھے جا کے دعا منگیے تے اللہ پوریاں کردا اے۔ اس واسطے آپ دے مزار شریف تے نام وی لکھیا اے باب الحوائج، جتھوں مراداں پوریاں ہوندیاں۔ کمر بنی ہاشم۔ اک ہور نام وی ہے آپ دا، سقائے آل محمد، رسول اللہ دے آل نوں پانی پلانے والا۔ آپ کو سمجھ آ رہی ہے حضرت؟ ایک اور نام بھی ہے، صاحب اللواء، جس نوں ساڈی زبان وچ کہندے نیں علمدار، کیونکہ فارسی لفظ ہے نا علمدار، ایہہ عربی لفظ نہیں۔ عربی وچ آپ دا نام سی صاحب اللواء، پرچم والا، مگر اس دا فارسی ترجمہ اور اردو وچ ترجمہ ہے علمدار، کیونکہ آپ سپاہ حسینی دے چیف آف آرمی سٹاف سن۔ چیف آف آرمی سٹاف سپاہ حسینی دے۔ اور ایک اور بھی ہے چیز جو قابل غور ہے، اللہ تہانوں مدینے لے جائے۔ مدینے شریف وچ مسجد نبوی شریف وچ اک تھم ہے، اس تھم دا نام ہے اسطوانۃ الحرس۔ اسطوانۃ الحرس، پہرے والا تھم۔ ایہہ جیویں تہاڈا تھم ہے نا، انج دے مسجد نبوی وچ تھم نیں۔ اللہ مسجد والیاں نوں برکت دیوے کہ انہاں مسجد نبوی شریف دی طرح سیم تھم بنائے۔ ایہہ بالکل سیم ٹو سیم مسجد نبوی شریف وچ بنے پلر دی طرح۔ ایسا اک پلر ہے، ادھا حجرے دے اندر ہے، ادھا باہر۔ اس دے اُتے لکھیا ہے اسطوانۃ الحرس، پہرے والا تھم۔ کیوں کہ ایہدے نال رسول اللہ دے حجرے شریف دا دروازہ سی تے مولا علی حضور دے حجرے دے باہر پہرا دیندے ہن۔ اب یاد کر لیں، جیویں مولا علی حضور دے گھر دے باہر پہرا دیندے آہے، ایویں حضرت عباس حسین پاک دے گھر دے باہر پہرا دیندے آہے۔ اللہ اکبر کبیرا۔ حضرت صاحب، کوئی ساتھی جے نوٹ کر سکے تو کرے، کوئی صاحب ذوق نوٹ کرے۔ حضور نے فرمایا ہے، یا علی انت اخی فی الدنیا والآخرۃ۔ علی، توں دنیا چ وی میرا بھائی ہے، آخرت چ وی میرا بھائی ہے۔ حضور نے مہاجرین مکہ اور انصار مدینہ دے درمیان رشتہ اخوت قائم فرمایا، بھائی بھائی بنایا، مگر مولا علی نوں کسے دا بھائی نہ بنایا۔ جاء علی تدمع عیناہ، مولا علی آئے تے انہاں دیاں اکھاں چوں آنسو جاری سن۔ عرض کردے نیں، سوہنیا، تسی ساریاں نوں کسے نہ کسے دا بھرا بنایا، ولم تآخ بینی وبین احد، مینوں کسے نال بھرا نہیں بنایا۔ تو حضور نے فرمایا، یا علی انت اخی، علی، میں ساریاں نوں دوجیاں دا بھرا بنایا ہے، تینوں میں اپنا بھرا بنایا ہے۔ اللہ۔ حضرت سنیے، اور اگر دل وچ حب آل محمد ہووے تو خوش ہو جائیے، دل وچ آل رسول دا پیار ہووے تو خوش ہو جائیے۔ سنیے اور یاد رکھیے، مولا علی، حضور نے فرمایا کہ میرے بھائی نیں، مولا علی نے ساری زندگی نہیں آکھیا کہ میں حضور دا بھائی ہاں۔ ایہہ ادب علی ہے۔ آپ یمن تشریف لے گئے، یمن دے گورنر دے طور تے۔ تو لوگاں آکھیا، رسول اللہ دے بھائی آ گئے۔ تو آپ نے فرمایا، لا لا، انا عبد من عبید محمد، میں محمد کے غلاموں میں سے چھوٹا غلام ہوں۔ ایہہ ہن بات ہے جنہوں سمجھنا ہے۔ حضور فرمایا، عباس، علی میرا بھرا ہے۔ حضور فرمایا، علی ساری زندگی نہیں فرمایا کہ میں رسول اللہ دا بھرا۔ حسین ساری زندگی آکھیا عباس میرا بھرا ہے، عباس ساری زندگی نہیں آکھیا میں حسین دا بھرا۔ جویں علی ساری زندگی کہندے رہن کہ میں نبی دا غلام ہاں، ایویں عباس ساری زندگی کہندے رہے نیں میں حسین دا غلام ہاں۔ بھائی صاحب، آپ نوں سمجھ آ رہی؟ اللہ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ جویں حضور نے فرمایا، لأعطين هذه الراية غدا رجلا يفتح الله على يديه، کل جھنڈا اوہنوں دیاں گا جیہدے ہتھ تے فتح ہووے گی۔ جویں رسول اللہ نے جھنڈا علی پاک نوں عطا کیتا ہے، ایویں سارے جاں نثار ای حسین دے سوہنے آئے، پر جدوں جھنڈا حسین نے پھڑایا اے نا علی پاک آلا، تے فرمایا، ایہہ میں اپنے بھرا عباس نوں دینا۔ اچھا، اک میں تاریخ اک جملہ پڑھیا اے، تہاڈی نذر کرنا، صاحب ذوق بندے ہو۔ جدوں یزید دے دربار وچ سامان پیش کیتا گیا نا، جدوں جنگاں ہوندیاں نا، فیر جیہڑا جنگاں وچوں سامان دوجے ملکاں دا آؤندا اے، فیر اوہ پیش کیتا جاندا اے، رکھیا جاندا اے۔ تو سادات دا جو سامان یزید اگے پیش کیتا گیا، اوہدے وچ اک علم وی پیش کیتا گیا۔ توجہ ہے؟ اک علم وی پیش کیتا گیا۔ ایہہ علم اے جی، ایہہ وی اوتھوں ملیا اے۔ یزید نے ویکھیا علم پہلی نکر توں لے کے تھلے تک، لکڑ وی، کپڑا وی، ہر جگہ توں پھٹیا ہویا اے، لیکن اک مشت دے برابر جگہ اوہ اے جتھے زخم نہیں۔ یعنی اوہ جو علم اے نا، اوہ اک مٹھ دے برابر، قبضے دے برابر جگہ اے، جتھوں لکڑ بالکل انج جیویں نویں اے، باقی سارا کٹیا پھٹیا ہویا۔ یزید فوراً سمجھ گیا، اس آکھیا، علمدار کون سی؟ جس دا علم اینا زخمی اے لیکن قبضہ نہیں چھوڑیا، اوہ علمدار کون سی؟ یزید نوں دسیا گیا، حسین دا بھرا سی، جیہدا نام عباس سی۔ اس آکھیا، میں وی سوچدا ہاں، 72 لے کے اینی دیر حسین کھڑا کیوں رہیا اے؟ جیہدا بھرا انج دا ہووے، اوہنوں کھڑا ہونا چاہیدا اے، بھاویں نال اکو ای ہووے۔ ہائے ہائے۔ اللہ۔ بھائی صاحب، آپ نوں سمجھ آ گئی؟ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ ویسے میں پسند نہیں کردا کہ تسی ذکر دے دوران نعرے لگاؤ، کیونکہ کربلا دا ذکر نعریاں والا نہیں ہوندا۔ میں ایہہ نہیں آہندا، تسی ہنے فتویٰ نہ لا دیا بھئی نعرے کیوں نہیں لین دیندے۔ کربلا دے ذکر وچ نعرے نہ لایا کرو۔ کربلا دا ذکر سنو تے تصور وچ کربلا رہنا چاہیے۔ ساڈی تصور دی رو کربلا نال جڑی ہووے، انج لگے جویں اسی کربلا بیٹھے ہاں تے ساڈے سامنے سب کجھ پیا ہوندا اے۔ میں تے کوشش کرنا انج ای تہاڈے اگے رکھاں۔ پتہ نہیں کتنیاں چیزاں پڑھی دیاں نیں، جنہاں چوں اک اک چیز چنی دی اے، اوہنوں فیر جوڑی دا اے۔ جویں ایہہ شہد دی مکھی نہیں، ہزاراں پھلاں تے بہندی اے، تھوڑا تھوڑا کڈھ کے فیر اوہ اک قطرہ شہد بندا اے۔ ایہہ پتہ نہیں کنیاں چیزاں چوں اسی گزرنے آں، کتنیاں تھاواں توں اسی ایہہ تھوڑا تھوڑا لئی دا اے، تے فیر اوہنوں اک لڑی وچ پرو کے تہاڈے اگے رکھی دا اے۔ ہاں جی، اوہ ایہہ لوک اس دا اندازہ نہیں کر سکدے کہ ایہہ خطابت دیاں دو قسماں نیں، اک سوکھی تے اک اوکھی۔ سوکھی وی کردے رہنے آں، کدی کدی دل ہووے تے سوکھی کر لئی دی اے، کدی کدی موڈ ہو جائے تے فیر اوکھی کر لئی دی اے۔ چلو یار، اج تھوڑی جیہی اوکھی کر لئی۔ تو ایہہ ذرا ایہدا ہوندا اے اپنا، ایہہ محنت نال ہوندی اے۔ آپ ذرا توجہ فرمانا اور اس نوں سمجھنا۔ حضرت عباس 32 سال امام پاک دے نال گزارے، پہلی گھڑی توں لے کے آخری گھڑی تک۔ جناب دی توجہ ہے؟ حسین دی گود توں لے کے حسین دی گود تک، پہلی اکھ وی حسین دے چہرے تے پائی اے، آخری نظر وی حسین دے چہرے تے پائی۔ کسے ہور نوں تکیا ای نہیں، کسے ہور دی پیشکش قبول ہی نہیں کیتی۔ میرے مولا حسین آپ کربلا شریف وچ اپنے بھائی نوں جویں حضور نے علمدار بنایا سی، ایویں حضرت عباس نوں حسین پاک نے علمدار بنایا سی۔ توجہ ہے جی؟ اک جملہ ضرور دیاں گا، ورنہ مینوں سواد نہیں آؤنا۔ اک گل پیش کراں گا۔ حضرت عباس دے اک چچا نیں سکے، جعفر طیار، اوہ وی علمدار سی۔ ابو طالب دے بیٹے نیں، علی دے بھرا نیں، عباس دے چچا نیں، عباس نالوں شان وچ وڈے نیں کیونکہ رسول اللہ دے صحابی نیں۔ حضرت عباس نالوں شان وچ وڈے نیں کیونکہ رسول اللہ دے صحابی نیں۔ نام انہاں دا جعفر طیار۔ غزوہ موتہ دے اندر رسول اللہ دے علمدار سن۔ ایہہ شیخ محقق شاہ عبدالحق محدث دہلوی نے لکھیا ہے کہ 70 زخم آپ دے سینے تے لگے ہے علمدار۔ اک بازو کٹیا ہے، علم چھوڑ کے دوسرے بازو وچ رکھیا ہے، فیر سینے نال لایا ہے۔ جنا چر ساہ رہے نیں، اونا چر رسول اللہ دا علم گرن نہیں دتا، دوویں بازو کٹائے نیں۔ ایہہ بازو کٹانا اس گھرانے دی پرانی روایت سی۔ لیکن مینوں صرف افسوس اس گل دا ہی ہوندا ہے، تسی اک کٹیاں بازوآں والا علمدار یاد رکھیا ہے، دوجا کٹیاں بازوآں والا علمدار بھل گئے ہو۔ تو سنی نہ بھلے، سنی یاد رکھے کہ جعفر طیار، او طیار اس توں آکھیا جاندا ہے کہ اللہ نے انہاں نوں جنت وچ بازوآں دی جگہ تے دو پر دتے نیں، جنہاں نال او پرواز کردے نیں۔ بھائی، کوئی ساتھی صاحب ذوق ہووے تو اک گل بڑی سواد والی۔ جبریل امین آئے تے عرض کردے نیں، سوہنیا، اللہ نے انہاں نوں جنت وچ پر دتے نیں جنہاں نال او اڈدے نیں۔ بخاری وچ حدیث ہے، او جنت وچ پرواز کردے نیں تے سارے شہید ہی کردے نیں، پر جعفر طیار دوجیاں شہیداں نالوں اچی پرواز والے نیں۔ تو حضور نے فرمایا بھئی جبریل، او دوجیاں نالوں اچی پرواز والے کیوں نیں؟ تے فرمایا، سوہنیا، دوجے صرف شہید نیں، جعفر شہید وی ہے تے تہاڈے چاچا جان دا بیٹا وی ہے۔ تے تہاڈی نسبت دی وجہ توں رب نے شہیداں وچ انہاں نوں بلندیاں عطا فرمائیاں۔ تو نسبت رسول اچا تے کردی ہے نا بندے۔ او وی علمدار نیں اور بازو انہاں دے وی کٹے نیں، تو اسی انہاں نوں وی علمدار مننے آں۔ حضرت سنیے، حضرت عباس علمدار خیام آل محمد دے اگے کلا پہرا دیندے سی۔ کربلا دے میدان وچ سارے شہید قربان ہو گئے۔ سیدہ سکینہ فرماندیاں نیں بلا کے، چچا، اچھا، عباس پاک دا انداز دیکھو، ہے بھتیجی رشتے چ، لیکن ادب پھر وی انج ہی کردن جیویں سید زادی دا ادب ہوندا ہے۔ اے عباس پاک دی وفا ہے کہ اگر شمر اس قبیلے دا سی جس قبیلے دی حضرت عباس دی والدہ سی، یعنی شمر دا قبیلہ تے حضرت عباس دی والدہ دا قبیلہ اک سی۔ او کہندا سی کہ میں عباس تے اوہدے بھراواں دا ماموں لگنا۔ ابن سعد کولوں امان نامہ لے کے میدان وچ آ کے کہیا، میں عباس نوں ملنا چاہنا۔ عباس پاک نے مولا حسین نوں ویکھیا، سرکار فرمایا، عباس جا، لڑیں نہ، جا مگر لڑیں، کیونکہ اسی لڑائی دی پہل نہیں کرنا چاہندے۔ سرکار چلے گئے۔ ہاں بھائی، کدے آئے؟ اس آکھیا، امان نامہ ہے، حسین نوں چھڈ دے، یزید ول آ جا۔ مال وی ہے، دولت وی ہے، سایہ وی ہے، خیمے وی نیں، ٹھنڈا پانی وی ہے، حکومت وی ہے، حسین کولوں کی لبھنا؟ امام پاک نے فرمایا، حضرت امام عباس علمدار نے فرمایا، اگر میرے مولا نے مینوں لڑائی توں منع نہ کیتا ہوندا، تے جیویں توں مینوں حسین چھڈن دا مشورہ دتا ہے، تینوں سبق ایتھے ہی پورا دے دینا سی۔ لیکن میرے مولا نے مینوں لڑن توں منع کیتا ہے، جا چلا جا، میں حسین چھڈ کے۔ اور اک جملہ اور نوٹ کر لو، جدوں 10 محرم نوں خیمے چ بلا کے آپ نے فرمایا نا، سارے ٹر جاؤ، اودوں 72 وچوں سب توں پہلے علمدار عباس ہی بولے سی کہ تہانوں چھڈ کے ٹر جائیے تے اسی اس دنیا نوں ویکھ کے کرنا کی؟ اللہ او وقت نہ دکھائے کہ اسی حسین نوں چھڈ کے زندہ رہیے۔ ایہہ حضرت عباس دا جملہ کہ اللہ او وقت نہ دکھائے کہ اسی آقا تہانوں چھوڑ کے زندہ رہیے۔ بی بی پاک نے فرمایا، ذرا چچا میری بات سنو۔ حضرت عباس کہے، جی۔ فرمایا، اے مشک لو، جاؤ بھر کے لیاؤ۔ چچا، تہاڈے کولوں کون جت سکدا ہے؟ تہاڈے کولوں کوئی جتیا؟ تہاڈے کولوں بہادر ہے کون؟ جاؤ لے کے آؤ۔ حضرت عباس نے مشک پھڑی تے اپنے بھائی مولا حسین کولوں اجازت لئی، بھائی جان، اجازت چاہنا، پانی لین جانا ہے۔ عزیزانِ ذی وقار، میرے مولا حسین فرماندے نیں، عباس، توں میرے لشکر دا علمدار ایں، تیرے ہوندیاں میرے خیمیاں نوں ڈر کوئی نہیں، کوئی یزیدی کتا میرے خیمیاں دے نزدیک نہیں آؤندا۔ اگر عباس توں چلا جائیں گا، میری کمر ننگی ہو جائے گی، کیونکہ بھائی بھائیاں دے دردی ہوندے، بھائی بھائیاں دیاں باہواں، بھائی بھائیاں دے۔ پرسوں نا سید فدا شاہ صاحب بیٹھے سن تے میں انہاں نوں آکھیا، شاہ جی، بڈھے ہو گئے ہو۔ تے مینوں آہندے نیں، یار، میں ہن بڈھا نہیں ہویا، جدوں دا میرا بھرا مریا، میں اودوں دا ہی بڈھا ہو گیا۔ عزیزانِ من، میاں صاحب فرماندے نیں، بھائی بھائیاں دے دردی ہوندے، بھائی بھائیاں دیاں باہواں، باپ سراں دے تاج محمد، ماواں ٹھنڈیاں چھاواں۔ حضرت عباس فرماندے نیں، بھائی، کیہڑا لشکر رہ گیا اے جیہدا میں کماندار ہاں، جیہدا میں علمدار ہاں؟ لشکر تے سارا کٹ گیا اے، مینوں وی اوتھے جان دیو جتھے میرا لشکر چلا گیا اے، جتھے میری فوج، میرے ساتھی چلے گئے نیں۔ حضرت عباس نوں میرے مولا نے خود گھوڑے تے سوار کیتا۔ 32 سال دا بھرا، 3 دن دا پیاسا ویر، شیر بنی ہاشم، قمر بنی ہاشم، اک ہتھ چ علم ہے، اک ہتھ چ تلوار ہے، مشک لٹکائی ہوئی ہے۔ سرکار گھوڑے نوں ایڑ لئی اے، فرمایا، گھوڑا، اے میرے راہوار، چل مینوں فرات دے کنارے لے چل۔ یزیدیاں نے روکن دی سر توڑ کوشش کیتی ہے، مگر حسین دے ویر نوں روک نہیں سکے۔ سدھا گھوڑا قتال کردیاں، جہاد کردیاں فرات دے کنارے پہنچیا۔ میرے حسین پاک دے بھرا نے، اج وفا وی ناز کردی ہووے گی۔ پانی دا چلو بھریا ہے، ہوٹھاں دے قریب لیاندا ہے، اندروں آواز آئی، عباس، جے توں پانی پی لیا، حسین پیاسا ہویا، وفا وچ فرق آ جائے گا۔ ہتھ کھولے نیں، پانی فرات دے کنارے تے بہہ گیا ہے۔ میں نہیں پینا، میرا بھرا پیاسا ہے، سیدزادیاں پیاسیاں نیں۔ گھوڑے نوں فرمایا، اے گھوڑے، پانی پی لے۔ وفادار دی سواری وی وفادار آہی۔ گھوڑے زبان حال نال عرض کیتی، مولا، جے تسی نہ پیو، میں کیویں پی سکنا واں؟ آپ نے مشک فرات دے کنارے توں بھر لئی ہے۔ ایہہ منظر بڑا سمجھن والا ہے، سنن والا وی ہے، مگر سمجھن والا ہے۔ گھوڑے نوں موڑ کے فرماندے نیں، گھوڑے، ہن رکیں نہ، مینوں آل حضور دے خیمیاں تک لے چل۔ گھوڑے نے دوڑنا شروع کیتا ہے۔ ابن سعد نے آواز ماری ہے، 22,000 گھیرا پا لو، علی دی آل، نبی دی اولاد دیاں خیمیاں وچ پانی نہ جائے۔ 22,000 نے گھیرا پا لیا۔ عرشاں فرشاں چ ایہہ نظارہ نہیں ویکھیا۔ 22,000 آہندے نیں پانی نہ جائے، عباس آہندے نیں پانی ٹر جائے۔ شاعر کہندا اے، جگر والو، ذرا اسی مرتضیٰ کے لال کو دیکھو، جگر والو، ذرا اسی مرتضیٰ کے لال کو دیکھو ذرا خیموں کے اندر، مصطفیٰ کی آل کو دیکھو۔ حسین تے بی بی زینب پاک خیمے دے دروازے تے کھڑیاں ہوئیاں نیں۔ بھین تے بھرا عباس دا پلٹ کے آؤنا ویکھ رہے۔ فیر 22,000 دا گھیرا ویکھیا اے۔ اللہ اکبر۔ انہاں نے پالیسی بنائی، جس پاسے عباس دی تلوار اے، ایدھے وار نہ کرو، ایہدے مشکے اتے وار کرو۔ حضرت عباس نے جس ہتھ وچ مشک پھڑی آہی، وار ہویا، دھوکھے نال تے بازو کٹ کے زمین تے گریا اے، نال مشک وی گری اے۔ میں کربلا وچ دوویں مقام ویکھے نیں، جتھے جتھے بازو کٹ کے گرے نیں۔ جدوں بازو کٹ کے گریا اے، حضرت عباس نے بازو دی فکر نہیں کیتی، تلوار چھوڑی اے، اپنی حفاظت دی فکر نہیں کیتی، بلکہ مشک اٹھا کے دوجی واری پھر گھوڑے نوں حکم دتا اے، دوڑ، مینوں خیمیاں تک لے جا۔ یزیدیاں آکھیا، شیر ہو جاؤ، علی دا پتر نہتھا ہو گیا اے، ایہدے کول ہتھیار کوئی نہیں۔ ظالماں نے دوجے بازو تے وار کیتا اے، مشک پھر گر گئی اے۔ عباس نے بازو نہیں اٹھایا، مشک اپنے منہ نال اٹھا لئی اے، سینے نال لا لئی۔ گھوڑے نوں تریجی واری حکم دتا اے، چل چھیتی نال خیمیاں تک جائیے۔ مگر اوس ویلے تک گھیرا ہور مضبوط ہو گیا، لعین دلیر ہو گئے، علی دے پتر کول بازو ہی نہیں رہے۔ عزیزو، سجنو، اس ویلے انہاں نے پالیسی بدل لئی، ہن تلوار نہ مارو، دوروں تیر مارو، نشانہ مشک نوں رکھو، پانی خیمیاں ول نہ آ جائے۔ تیراں دی باڑ آئی، تیراں دی بارش آئی، مشک چھلنی ہو گئی، پانی زمین تے ڈلیا اے۔ عباس گھوڑے نوں حکم دیندے نیں، رک جا، میرے راہوار، ہن خیمیاں ول نہیں جانا۔ حضرات ذی وقار، جدوں گھوڑا رکیا، تیراں تے پتھراں دی بارش ہو پئی۔ اللہ اکبر۔ کسے کتاب وچ نہیں لکھیا، میرا وجدان آہندا اے، جدوں کوئی بازوآں والا زمین تے گرے، او ہتھاں دے سہارے گردا اے۔ میرے پاک عباس گرے نیں، بازو نال کوئی نہیں، تیراں دے سہارے کربلا دی زمین تے گرے نیں۔ آواز ماری اے، آقا حسین، آخری دیدار کرایا جے۔ حضرت حسین آئے نیں، اپنے ویر نوں اٹھا کے اپنی گود چ رکھیا اے۔ ہووے؟ کوئی ہے جیہڑا درد والا پہچان سکدا ہووے؟ حضرت عباس عرض کردے نیں، حسین بادشاہ، ہن تائیں جتنے شہید ہوئے نیں، تسی ساریاں نوں اٹھا کے خیمیاں وچ لے گئے ہو؟ فرمایا، ہاں عباس، میں ساریاں نوں لے گیا۔ فرمایا، مولا، مینوں نہ لجایا جے، مینوں ایتھے ہی رہن دیو، میری قبر وکھری بنے گی۔ عباس، تیری خواہش پوری کراں گا، پر وجہ تے دس دے۔ ہائے، کوئی وجہ سمجھ سکدا ہووے۔ حضرت عباس کہندے نیں، مولا، میں آقازادی سکینہ پاک نال وعدہ کیتا سی، میں پانی لیاواں گا، سیدزادی پیالہ پھڑ کے اڈیکدی ہوسی۔ میں پانی لے کے نہ گیا، سکینہ پاک نوں کیہڑا منہ وکھاواں گا؟ سیدہ زینب سارا منظر تکدیاں پئیاں آئیاں۔ فرماندیاں نیں، خیمے وچوں بی بی زینب پئی ویر عباس نوں سدے، آ جا وے ویرا، آ جا وے ویرا، اسی پانی پی پی رجے۔ عزیزا، آخری گل پیا کرنا، ساریاں شہیداں نوں حسین اٹھایا، پر انج نہیں آکھیا۔ جدوں عباس نوں چھوڑ کے اٹھے نیں، فرماندے نیں، الآن انکسرت ظہری۔ فرماندے نیں، عباس، میری کمر ٹٹ گئی اے۔ بھرا کلیاں چھڈ کے ٹر جان، پشت ٹٹ جاندی۔ اور اگر بھرا عباس ورگا ہووے تے پھر بھائی صاحب، کربلا وچ حسین پاک دا صبر ہے کہ آپ نے اپنے بھرا نوں انہاں دی خواہش تے فرات دے کنارے چھوڑیا ہے۔ اج وی عباس دی مزار وکھری ہے اور الگ ہے، اور سرکار دی مزار دے چاروں طرف پانی ہر وقت طواف کردا ہے اور دنیا نوں اعلان کر کے دسدا ہے، دنیا والو، ایہہ میرے محتاج نہیں، میں انہاں دا محتاج ہاں۔ جے حکم دیندے تے میں قدماں چ آپ ٹر جانا ہا۔ بس سائیاں دی مرضی ایہہ ہئی کہ میں رضا دا پابند ہا، دعا کردے تے حاضر ہو جانا ہا۔ تو عزیزو اور ساتھیو، فقیر نوں ایہہ جیہڑی شہادت میں بیان کردا ہوناں، میں حضرت عباس دے روضے تے وی ایہہ شہادت بیان کیتی۔ انہاں دی قبر شریف دے کول بہہ کے ایہی شہادت، میرے اک دوست میرے نال سی، اس نے کہیا، شاہ جی، ایتھے اج اک واری عباس علمدار دی شہادت سناؤ۔ تے مینوں ایہہ سعادت وی نصیب ہوئی کہ میں اوتھے عرض کیتی۔ حضرت، آپ سب دا آنا اللہ قبول فرمائے۔ انشاءاللہ کل پھر ذکر ہووے گا سرکار دے کربلا دے سفر دا۔ اللہ آپ دی حاضری۔ الحمدللہ۔ مولا کرم فرمائی، رحمت فرمائی، دینی دنیا کامیابی۔ سب سجناں دی حاضری قبول ہووے، سب دا آنا جانا قبول ہووے۔ یا مولا، ساڈے بڑے پیارے حاجی اختر حسین، انہاں دی زوجہ محترمہ، خالد حسین جگے دی زوجہ محترمہ اور خالد کپڑے والے، انہاں دی صحت واسطے دعا ہے، اللہ پاک قبول فرما۔ ہور وی کجھ دوستاں نے آکھیا ہے، یا اللہ، جنہاں جنہاں بچیاں، بھراواں، بیلیاں، دوستاں نے دعا واسطے آکھیا ہے، سب دیاں دعاواں قبول فرما۔ جنہاں نہیں آکھیا، بیٹھے نیں، ہتھ اٹھائے نیں، بدرجہ اولیٰ انہاں دیاں دعاواں اپنی بارگاہ شرف قبولیت نال نواز۔ میرے مولا، اسی گندے مندے جیہے بندے ہاں، تیرے نبی دی آل دا ذکر کرنے ہاں، ساڈے اتے اپنی رحمت خاص فرمائیں اور کرم۔ صلی اللہ۔